آپاں تے منشی آں۔ السلام علیکم۔ سب توں پہلاں اوہ سوہنی ذات دا ناں لا کے کہندا، تیری آس تے چکیا قدم پہلا، تیرے ناں نوں شرماں ساریاں نے۔ تیری مشکل کشائی تے ناز کر کے بناں پراں اڈاریاں ماریاں نے۔ بناں ددھاں نہیں پکدی کھیر یارو، اسیں کیتیاں کوششاں ساریاں نے۔ تے جنے پیر فقیر ول کنڈ کیتی، اوہنے جتیاں بازیاں وی ہاریاں نے۔ کھل کے، کھل کے، کھل کے، کھل کے آئے جے۔ منشی منکا، جیہڑا میری گل نہ منے، اوہنوں دے دینا کھوہ چ دھکا۔ او کھلو جا، تینوں اپنی پئی اے۔ نس نُس گئی، اوہنوں یاد کرنا ضروری آ۔ ہاں۔ آ برکت بکو، 6 مہینے دا کرایہ ایہدے ول۔ آ چودھری دی ذرہ نوازی توں میرے ہتھوں بچیا، نہیں تے ہن نوں ایہدا سامان چک کے میں باہر سٹیا ہوندا۔ بہرحال، اک حواری لیاندا نال، اوہنوں مکان وکھانا جے ایہدا سامان باہر سٹنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سیکو۔ کلیپ کر دیو، بھاویں اللہ واسطے کر دیو، کر دیو۔ کر دیو، کر دیو۔ او منشی۔ ہاں، ہاں۔ اس چودھری صاحب نوں کہہ کہ میرا مہینہ کیوں نہیں ودھاتا؟ جا، تیرا مہینہ ودھاتا، تیرا مہینہ ہو گیا 45 دناں دا۔ او نالائقا، میں مہینے تنخواہ دی کہی اے، دھورمے۔ آپے کہیا مہینہ ودھا تے مہینہ 45 دناں دا کر دتا۔ دھورمے کہہ رہیا، دھورمے پیسے۔ اچھا، پیسیاں دی گل کر رہیا؟ ہاں جی۔ اوہ وی ودھوا دیاں گے۔ آہ گھر ای جنوں خالی کرانا ای۔ منشی، عینک کنے دی لئی او؟ عینک میں 150 دی۔ ٹکے دا منہ نہیں، 150 دی عینک لے لئی۔ آ تیرا کیہڑا روپیے دا؟ او جا کم کر، اسیں بٹ، تسیں چنگڑ۔ او بٹاں نوں تیرے نالوں سوہنا پھوڑا نکلدا اوئے۔ ہے کوئی گل کرن والی تیرے؟ او کالا بٹ تے لال دوانا قسمت نال ہی لبھدا ای۔ اچھا جی۔ ہاں جی۔ او نالے توں کون اے کھوتی دی باؤلی تے گلاب جامن بنا کے کھان والیا؟ او کون اے توں رینٹ تے موٹر سائیکل لے کے اپنے دروازے نوں ٹکر مار کے پورا ٹبر قرضائی کرن والی عورت دیا بچیا؟ سمجھ ہی نہیں آ رہی تینوں؟ نہیں۔ او کون اے اڈدے کاواں دیاں وٹاں منہ نال کیچ کرن والیا؟ توں کون اے کسے آوارہ حفشن دیا بچیا؟ او توں کون اے دو گھراں دی سانجھی نالی دے ویپر؟ او توں کون اے او ماں پیو توں چوری جمن والیا؟ کون؟ مینوں نہیں پچھانیا؟ میں نوکر ہاں، میرا مہینہ ودھا۔ تیرا مہینہ ودھا دتا، تنخواہ وی ودھاتی۔ اک بندہ اینوں کہندا تیری بھین دوڑ گئی، کہندا دوڑی نوں چھڈ، اوہدی سپیڈ ویکھ۔ ایہدی اک بھین دوڑ گئی، اک ایہنے ویاہ دتی۔ میں کہیا ایہہ کی؟ کہندا کبھی خوشی کبھی غم۔ تارا رم پم پم۔ مینوں کہندا تیرا ویاہ کرا دے، کڑی بڑی نیک، ساری زندگی تیرے کول سر ہی نہیں جھکے گی۔ ویکھیں تے جا کے، اوہدا منکا ٹٹا ہویا۔ تو صحیح وی نہ میرا ویاہ کرا رہے۔ نہیں ٹٹے گی۔ پہلی دفعہ ٹو پیس پایا تے انج ٹرن ڈیا۔ بعد چوں پتہ لگا کوٹ والا بٹن پینٹ نوں لا بیٹھا۔ او ویسے مینوں پتہ نہیں سی، پہلی دفعہ پایا سی۔ ویسے مینوں پتہ نہیں سی۔ اینوں ڈاکٹر نے کہیا کہ اپنی امی نوں خوش رکھیا کر۔ ایہنے اوہدا دوجا ویاہ کر دتا۔ ایہہ وی مینوں موبائل تے میسج کر رہیا، کہندا اسیں تن جی ہو گئے۔ میں کہیا کڑی ہویا کہ منڈا؟ کہندا میری بیوی نے اک ہور ویاہ کر لیا۔ اپنی بڈھی ہمسائے سواتی۔ میں کہیا کی کیتا؟ کہندا شیئر it. کہندا ابا مر گیا۔ میں کہیا ایہہ کی ہویا؟ کہندا ہینگ ہو گیا۔ ایہدی پھپھو فوت ہوئی، ایہدے ابے نوں پیسے دتے کہ جا پت، جا کے پھلاں دیاں پتیاں لے کے آ۔ اوہ پیسے ودھ کے نال دو گجرے وی لے آیا۔ ایندا ویاہ ہویا تے اپنی بیوی ہمسایاں نال سواتی۔ میں کہیا ایہہ کی؟ کہندا شیئر it. اچھا یار۔ اپنی بڈھی دا دوجا ویاہ کر دتا۔ میں کہیا کی کیتا؟ کہندا حالات ٹھیک نہیں ہیگے، میں کم تے ہوناں، اک بندہ گھر وی ہونا چاہیدا۔ گھر ہونا چاہیدا، میرا مہینہ ودھا دے۔ اور تیرا مہینہ ودھا دیاں گے، کر دیاں گے چودھری صاحب اگے تیری سفارش۔ ایہنے اپنا بھنویا نہر تے سٹ دتا۔ میں کہیا ایہہ کی کیتا؟ کہندا ویہنا کنے کو پانی چ آ۔ گل کیتی اے۔ ایہدا پیو ڈب کے مر گیا تے اوہنوں نوہان لگے، کہندا رہن دے، اگے وی تے نہاندا مریا۔ ایہہ دونوں بھرا پڑھدے سی۔ ٹیچر کہندا اپنے اپنے پیو دا ناں لکھو۔ ایہدے بھرا نے ہور لکھ لیا، ایہنے ہور لکھ لیا۔ کہندے تہاڈا پیو تے اک اے۔ کہندا اک لکھ دے، تسیں کہندے نقل ماری اے۔ آہو تے عقل دی ضرورت اے۔ چل۔ میں آہ مکان ای جیہڑا ویہلا کرانا، ایتھوں سامان کڈھوانا ای۔ سامان ویہلا۔ ہاں، میں ذرا ایہدے نال دو دو ہتھ کر لاں۔ او برکت اور بکو۔ او کون اے؟ او بکو، باہر آ۔ منشی دی آواز لگدی اے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او بسم اللہ منشی صاحب، خیر اے؟ آ خیر اے، کرایہ پھڑا۔ او کرایہ پھڑا، ایدھر آ۔ او میرے نال منجی ڈھوا۔ منجی توں آپ ڈاہ، مینوں صرف کرایہ پھڑا۔ او ایدھر آ، کجھ پی کھا۔ منشی منکا۔ منشی۔ جیہڑا میری گل نہ منے، دے دینا اوہنوں کھوہ چ دھکا۔ منشی منکا۔ ہاں۔ تیرا پیو اکو ای اے، تینوں پتہ اے پکا؟ تے میں تہاڈے چوں آں۔ او منشی، ہور سنا، کی حال آ؟ ہاں، ٹھیک آ۔ کدھر اج؟ کرایہ لین، ہور کدھر؟ او کرایہ وی مل جائے گا، تینوں پتہ پتر میرے کم کردے کوئی نہیں۔ تے جنہاں دے ہیگے اوہناں نوں واپس کر دے۔ اوہناں، او میرے ای نیں۔ ایڈا پکے نال نہ کہہ، میں وی آن جان لگا رہیا میرا وی۔ آ گھر والی دسدی سی بھرا میرا آؤندا جاندا۔ او تینوں بھرا ای دسنا، توں رولا پا دینا۔ حیا کر، بچپن دا یار آ میرا۔ کرایہ لین آیا، فیر کی ہویا؟ کی آ میں؟ او بچپن دا یار اے۔ آ تیری امی وی ایہو ای کہندی۔ کی؟ ایہہ دوویں بچپن دے یار نیں پکے۔ ہاں، او چودھری دا منشی بعد چ وے، پہلے میرا یار اے۔ ہاں۔ ہاں، ہور سنا؟ ٹھیک آ۔ کھانا پینا ای کجھ؟ آ کی پکایا ای؟ اوئے نال دیاں ہمسایاں لوائی کچی لسی چاٹی دی۔ او میں تیرے صدقے جاواں، ٹھڈی ہونی آ۔ او وچ لون پایا۔ او جیا، کلیجے نوں ٹھنڈ پائی جاندی آ۔ میں نا کڑی نے بنائے نال ولاں دے پرونٹھے۔ او کنے کنے ول پائے نیں؟ جدوں کھائیں گا، اندر جا کے کھلن گے۔ ہائے، پکا پکا۔ ولاں والے پرونٹھے۔ ہائے ہائے۔ نالے رات دا پکا ساگ۔ اوئے جیو۔ ہائے، پرونٹھے تے رکھاں گے ساگ۔ ہائے۔ نالے مکھن دی ٹکی۔ ہائے، او تیرے گھر کتھوں آئی؟ تیرے گھر تے آٹا نہیں ہیگا۔ اوئے ہمسایاں لوں لسی آئی اے، وچ نکا نکا مکھن وی اکٹھا کیتا اے۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ نیں موجاں تے نکے ہوندیاں سی۔ کیا بات اے۔ ہاں، جدوں نکے نکے ہوندے ساں۔ اوئے اس عمر دی کیا بات اے، نکے ہوندے دی۔ لکن مٹی کھیڈنی۔ کیا بات۔ لوکاں نے لبھ جانا، اسی 3-3 گھنٹے لبھدے نہیں ساں۔ آ کھیڈنے جو ساں۔ لکے رہی دا سی، لوکی لبھدے رہندے سی۔ ہاں، بالکل۔ ہاں، گھمس گھوڑی کھیڈنی۔ آ گھمس گھوڑی ساڈے چھوٹے ہوندے کنی سوہنی کھیڈ سی۔ ہاں، پورے پنڈ نے واری لے لینی، توں گھوڑی بنیا رہنا۔ آہو۔ ہر بندے نے تیرے لک تے چھال مارنی، تیرا لک بڑا مضبوط سی۔ اوئے تاں ہی تے، ہاں۔ تاں ہی تے کھیڈدے رہے آں۔ ہاں۔ موجاں ہن بچپن دیاں۔ نکے ہوندے دیاں۔ یاد ای؟ نہر دے اتے نہان واسطے جانا۔ ہاں، ہاں، ہاں۔ اک واری چار پنج یار اسی نہر تے نہان واسطے گئے۔ ہاں۔ اسی چاراں پنجاں نے نہر چوں نہا کے انج کر کے باہر نکلے ہی آں۔ آہو۔ اتوں تینوں آندیاں ویکھیا۔ فیر اسی آکھیا، کی؟ فیر نہاؤنا پینا۔ فیر آ تہانوں شوق ہی پٹھے سن۔ کٹھے چ نہائی دا سی۔ آہو، اوہ پٹھے شوق ہے کہ اک واری نہا لیا، ہن اوہ آ، اوہدے نال فیر نہاواں گے۔ ہاں، ہور؟ نہر تے جا کے دوانے لکان کھیڈنا۔ کیا بات۔ اک دفعہ میں دوانا لکایا۔ ہاں۔ توں لبھ لیا۔ میں لبھ لیا۔ اک دفعہ توں لکایا۔ ہاں۔ ہالے تک لبھا ہی نہیں۔ اوہ رڑھ گیا سی۔ آ گیا سی۔ اوئے رڑھ گیا سی نہر چ۔ ہاں، تے رڑھی جانا سی، پانی تھوڑا سی، سپیڈاں ہی بڑیاں سن۔ او یار، پنڈ چ سنیا اوہ جیہڑا بکیا نمبر لاندا اے۔ ہاں۔ اوئے بندہ اک نمبر اے۔ بندہ تے اک نمبر اے، کم دو نمبر کردا۔ او سنیا کہ اوہ بکیے نوں بک توں کھول کے دتی جوئے دی۔ او میرا ناں ہی ایویں بدنام اے۔ اچھا۔ اوہ ہیگی بک اوہدی، میرے کول اے کھاتہ، بک توں علاوہ کچھ نہیں گا۔ اچھا چلو ٹھیک اے یار، چودھری صاحب نوں آکھیں حالات ٹھیک نیں، جدوں پیسے آ گئے کرایہ دے دیاں گا 6 مہینیاں دا۔ چل ٹھیک اے، اگلی واری آواں تے دے دئیں۔ او دے دیاں گا۔ مکریں نہ۔ او کرایہ ہی لینا نا، دے دیاں گا۔ ہاں، رقم وڈی اے، دے دئیں۔ یار، ناڑاں پھلن ڈیاں تے۔ ہاں، جدوں آئیں گا لے کے جائیں، تینوں پھڑا دیاں گا۔ او چل ٹھیک اے۔ ہاں۔ دے دئیں۔ او دے دیاں گا اے۔ چل مہربانی۔ منشی دیاں گلاں سننیاں پے رہیاں نیں۔ ایہہ پتر میرے کم کاج کردے ہوندے، اج مینوں ایہدیاں گلاں نہ سننیاں پیندیاں۔ 6 مہینے دا کرایہ میں ایہدے منہ دے اتے ماردا۔ ایہہ پتراں نالوں چنگا اوہ میرا بھتیجا نشئی چنگا مجیدا، بھاویں نشہ کردا، چاچے دا احساس تے کردا نا۔ او مجیدیا اوئے! میں اڈی اڈی جاواں ہوا دے نال، میں اڈی اڈی جاواں ہوا دے نال۔ کی گل اے چاچا؟ آ گیا جی میرا F-16۔ آ تینوں کنی واری کہیا نشہ چھڈ دے۔ توں جوا چھڈدا ایں؟ اوئے میں تے اس واسطے جوا کھیڈنا، کوئی نمبر لگ گیا، کوئی پیسے آ گئے چار تے دھی ویاہ لاں گا۔ تے میں نشہ اس واسطے کردا کہ کسے دن تے چن تے پہنچاں گا۔ بہت اچھے، توں ناں وی نشہ کیتا وے، چن تے پہنچیا ہونا، چھڈ دے نشہ۔ اوئے ایہہ کی بنھیا ای اوئے؟ ایہہ میری گھڑی۔ ایہہ ٹائم دسدی؟ دسدی۔ کی ٹائم ہویا ایہدے تے؟ دو سگریٹ گھٹ ادھی ڈبی۔ بہت اچھے۔ آ نشئیا جیہا، ایہہ کی بنھیا ای اوئے؟ ایہہ میرا موبائل۔ ایہہ کیہڑا موبائل؟ ایہہ بھلا ایتھے کیوں لایا اے؟ کیوں؟ ایہہ چارجنگ تے لایا اے۔ تیرے چارجنگ بینک تے لعنت۔ اک تے سی نا نوکیا۔ آہو۔ ایہہ نواں کمپنی اے۔ کیہڑا؟ ٹھوکیا۔ بہت اچھے، ایہدے تے کال ہو جاندی؟ ہو جاندی کال، میں کر کے وکھاؤنا تہانوں۔ کر ہاں فون۔ ہیلو۔ ہاں۔ ہتھ سٹو۔ کی ہویا؟ امریکہ رلیا، امریکہ۔ اوتھے لگ گیا؟ ہاں، ہور کی حال چال اے ڈونلڈ ٹرمپ تیرا؟ ٹرمپ؟ آ مبارک ہووے، امریکہ دا صدر بنیا ایں۔ ہاں۔ ایہہ نہ سمجھیں کہ امریکہ سپر پاور، امریکہ سپر پاور۔ ہاں۔ کدھرے سپر پاور دے بھلیکھے چ ای رہ جاؤ۔ ہاں۔ سپر پاور صرف اللہ پاک دی ذات اے، اس توں علاوہ کوئی سپر پاور نہیں اے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ گل تے بڑی سوہنی کیتی تے کرنا نشے ہیں؟ آ ڈونلڈ ٹرمپ، میرے نال اک سودا کر لا۔ کاہدا سودا؟ وائٹ ہاؤس ویچنا ای؟ White house? پیسے دس، پیسے۔ ہیں؟ اچھا، 2000 ارب ڈالر؟ وچ تالے دئیں گا؟ نہیں، میں خریدنا ای نہیں۔ بہت اچھا۔ چھڈ دے نشہ لعنتیا۔ میں کوئی نشہ اپنی خاطر کردا؟ ہاں۔ میں تے حکومت دا ساتھ دے رہیا۔ کیویں؟ حکومت نے کہیا نشہ مکاؤ، ملک بچاؤ۔ آہو۔ پی پی کے مکا رہے آں۔ صدقے جاواں، صدقے جاواں تیرے توں۔ نالے نشہ کرن دے بڑے فائدے نیں چاچا۔ کی بیٹا؟ بندہ بڈھا نہیں ہوندا۔ اوہ کیوں؟ جوانی چ ای مر مر جاندا اے۔ بہت اچھے۔ میں تے ڈاکٹر کولوں بخار دی دوائی لین گیا۔ فیر؟ ڈاکٹر نے نالے مینوں دوائی دتی، نالے اوہنے مینوں نصیحت کیتی۔ کی؟ مینوں کہندا، تینوں پتہ اے نشہ کرن والا بندہ آہستہ آہستہ مردا۔ فیر؟ میں وی ڈاکٹر نوں کہیا۔ کی؟ میں کہیا، سانوں کیہڑی جلدی اے؟ بہت اچھے۔ سکون نال مراں گے۔ اوئے، ایہہ کی متھے تے بنھیا ای؟ ایہہ میرے ذہن دا انٹینا۔ انٹینا؟ ہاں۔ ایہہ جیو ٹی وی چک لیندا؟ ایہدے کول بھاویں چاچی چکا لا۔ ہٹ، بے شرما جیہا، چھڈ دے نشہ۔ بے شرما جیہا، اپنے پتراں توں ودھ میں تیری حیا کرنا کہ توں میرا بھتیجا ایں تے میرا احساس کرنا ایں۔ تے چاچا، میں نشہ نہ کراں تے ہور کی کراں؟ کی ہویا؟ پیو میرا مر گیا۔ ہائے ہائے۔ ماں میری مر گئی۔ اوہ۔ کلا رہ گیا تے تہاڈی مہربانی اے، تسی مینوں پال پوس کے جوان کیتا اے۔ آہو پتر۔ مینوں ماں پیو دی بڑی یاد آندی اے۔ کوئی گل نہیں پتر۔ صحیح سیانے کہندے نیں کہ ماواں دے دل نرم گلابی، سدا نہ سہن جدائیاں۔ ہائے ہائے۔ ماواں دے دل نرم گلابی، سدا نہ سہن جدائیاں۔ پتراں دے ہر عیب لکاون، کدے نہ کرن برائیاں۔ پیو مرے سر ننگا ہووے، ویر مرے کنڈ خالی۔ ماواں باجھ محمد بخشا، کون کرے رکھوالی، کون کرے رکھوالی۔ کیا بات ہے، کیا بات ہے مجیدیا۔ گل ایہہ اے پتر، تینوں پتہ خیر نال اوہ دھی مانو دا میں ویاہ کرنا اے۔ ہاں۔ اوہ رشتے والی نوں میں آکھیا کہ اوہدے واسطے کوئی چنگا جیہا رشتہ ویکھ کڑی آ۔ رشتہ تہاڈے سامنے اے۔ کیہڑا؟ ہاں، میں وی تے کزن ای آں چاچا اوہدا۔ بہت اچھے، صدقے جاواں، تیرے نال ویاہ کراں۔ ہاں۔ پتہ لگے دھی دی برات میری ایئرپورٹ توں آن ڈئی۔ بے شرم جیہا۔ او میری گل سن، رشتہ آئے گا نا چنگا جیہا۔ ہاں۔ او چلو نہ امیر ہوئے، او ساڈی برابری دا وی ہوئے گا تے ویاہ کر دیاں گے کڑی دا۔ چلو ویکھ لو، میں تے منیا پیا، تسی نہیں من رہے۔ اوئے میں وی منیا واں، میں اوہدا ویاہ کرنا، سوچ سمجھ کے پتر۔ چلو ٹھیک اے۔ اوئے نالے میری گل سن۔ ہاں۔ تینوں میں دینا 100 روپیہ۔ اچھا۔ 2277 دا پنگھوڑا کہہ کے فرسٹ لانا ای۔ مطلب کہ تسی چاہندے ہو تہاڈا نمبر لگ جے؟ آہو۔ دادا جی مر گئے نیں نا؟ مر گئے۔ ایتکی تہاڈا ای نمبر۔ او لعنتیا، 2277 دا پنگھوڑا فرسٹ کہہ کے لائیں۔ جی، ٹھیک اے۔ نمبر لگ گیا، چار پیسے آ جان گے۔ ٹھیک اے چاچا، میں جانا بک تے، فیر میں لوا میرا پتر، بس دعا کر، اللہ خیر کیتی، کوئی چنگا جیہا رشتہ میری دھی واسطے آئے۔ کون اے؟ کون اے بھئی؟ آواز تے کڑی دی آئی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واہ بھئی واہ برکتے، اج ای تینوں سویرے سویرے یاد کیتا، کیہڑے نویں روپ چ آ گئی میرے سامنے۔ مینوں لگدا تہانوں واپس لین آئی اے۔ کھلو جا، کھلو جا، کھلو جا۔ نہیں جانا۔ میں کہیا جی، تسی کون؟ تسی کون؟ اپنا تعارف کراؤ۔ مینوں رشتے والی نے بھیجیا کڑی ویکھن واسطے۔ اچھا، رشتے کران والی نے؟ جی۔ تسی رشتے کراندے او؟ ہاں جی۔ بیٹھو، بیٹھو، تشریف رکھو۔ اللہ خیر، رشتے بڑے اس گھر دے وچ۔ اچھا۔ ہاں، میرے واسطے وی رشتہ ویکھو۔ تسی؟ میں وی جوان ای آں۔ تسی نیں جوان او؟ ہاں، چلھے چ پھوکاں ماردا رہیا تاں چٹے وال ہوئے نیں۔ اچھا، اچھا۔ جوان ای اسی۔ بڑے رشتے اس گھر۔ تہاڈا اپنا ویاہ ہویا؟ نہیں۔ اپنا ویاہ کراؤ، لوکاں دے کراندے پھردے او، ایڈے سوہنے او تسی۔ برکتے، تیری جگہ تے آ گئی۔ ہائے۔ ویاہ کراؤ اپنا، رشتے بڑے۔ وکھاؤ فیر مینوں۔ ایہہ وی رشتہ ای آ، کی ہویا؟ کڑی واسطے وی رشتہ وکھاؤ، میرے واسطے وی کوئی رشتہ لبھو۔ چلو، لبھاں گی میں، تسی وکھاؤ نا۔ بلکہ میرے لئی لبھن دی کی لوڑ اے، میرے نال تسی اپنا ویاہ ای کراؤ۔ تسی پاگل تے نہیں او؟ پاگل کاہدے لئی؟ رشتے واسطے آکھن ڈیا، تہانوں کی ہویا؟ رشتے بڑے، رشتے بڑے، رشتے بڑے۔ ابا جی۔ ہیں؟ کون اے؟ السلام علیکم۔ ابا جی۔ ہاں جی۔ کون اے؟ پچھ رہیا میرے ابا جی کون اے؟ ابا جی کون اے؟ مینوں کی پتا، جا لبھ جا کے تیرا پیو کون اے۔ مینوں پہلے تیرے تے شک سی، توں میرا ماما ایں۔ ماما، ہٹ جا، ہٹ جا، ہٹ جا۔ ابا جی کی کہہ رہے؟ 100 روپیہ، 100 روپیہ دیاں گا۔ میں کہیا جی، ایہہ کون اے؟ ایہہ میرا وڈا بھرا اے سب توں۔ ایہہ میرا سب توں چھوٹا بھرا جی، بچپن چ ای وال چٹے ہو گئے۔ اوہ کیویں؟ 100 روپیہ پکا۔ وڈا بھرا میرا، وڈا بھرا۔ ابا جی، پاگل تے نہیں ہو گئے تسی؟ انی دیا، نویں ماں دا انتظام کر رہے، چپ کرو۔ ہاں، ایہہ ماں نہیں بنے گی، my darling بنے گی۔ کھلو جا اک منٹ، پیو دا صبر لین دے۔ ایہہ بھرا اے میرا سب توں وڈا۔ اچھا، اچھا۔ بڑے رشتے اس گھر دے وچ۔ اک تے مینوں ماں دی یاد آندی اے۔ السلام علیکم جناب۔ ماں واسطے شاعر کی لکھدا کہ جنہاں نال کیتے سن سچے قول قرار، اوہ یار چھیتی کدی بھلدے نہیں۔ تے جیہڑے مٹکے بھرے ہون نیتاں دے نال، اوہ مٹکے چھیتی کدی رڑھدے نہیں۔ تے عین عشق دے گنجل بڑے اوکھے، ایہہ کھولیاں چھیتی کدی کھلدے نہیں۔ تے جنہاں دھو دھو پیتے پیر ماواں دے، اوہ لوک چھیتی کدی رلدے نہیں۔ تھوڑا جیہا، تھوڑا جیہا۔ واہ رے واہ ابا جی۔ ہاں۔ پنڈوں پھپھی آئی اے۔ لعنت تیری زندگی تے چولا۔ ہاں، کم بنن ڈیا اے۔ 100 روپیہ دیاں گا، چپ کیتا رہیں۔ اٹھ، اٹھ۔ اوہ کدی بوتل پیا۔ میں کہیا جی، ایہہ کون اے؟ ایہہ اوہدے توں وڈا اے۔ ہاں جی۔ ایہہ میرے توں وڈا اے، اوہدے توں وڈا، میں سب توں چھوٹا۔ ہاں، سب توں چھوٹا، ابے دے تھلے آیا سی۔ بکواس کر، بے شرما۔ ہاں جی، ہاں جی۔ سب توں چھوٹا بھرا جی۔ ہاں جی۔ کل ای پیمپر چھڈے جے۔ ہاں جی۔ میں سب توں چھوٹا۔ ایہہ ساڈا سب توں چھوٹا بھرا جی۔ ہاں جی۔ ہاں جی، اندر ای وال جھڑ ہو گیا سی۔ بکواس پیا کر۔ ہاں جی۔ اٹھ، تیری کی ضرورت ہوئی، اٹھ۔ اوئے، صبر کر۔ چل۔ بکواس نہیں کرنی، سمجھ لگی؟ اوئے، بکواس کرنا میں لعنتیا۔ اینوں سمجھاؤ سو، ایہہ ماں نہیں بننا چاہندی، my darling بننا چاہندی۔ پتر، میں سمجھاواں گا تے بنے گی نا۔ اور توں میرے بھرا نال بدتمیزی کیتی اے، میں تیرے منہ تے منہ ماراں گا۔ اوئے، بے غیرتا، بے شرما، لعنتیا، پراں دفع ہو۔ او سانوں کیوں روکی جاندا؟ گاندھی دی نسی بھین دیا بچیا۔ سانوں کیوں روکی جاندا ایں توں؟ بھرا بھرا کھلوتے او دوویں، شرم کرو، پیو آ تہاڈا۔ شرم کر، شرم، پتا نہیں تینوں کس بے غیرت نے جمیا اے۔ بس کر دے، ہٹ جاؤ، ہٹ جاؤ، ہٹ جاؤ، تسی بیٹھو، پریشان نہ ہوو۔ پترا۔ ہاں جی۔ پچھے ہو، بیٹھو، تسی بیٹھو۔ او پرے ہو۔ بھان لگا انہاں نوں۔ بیٹھو، بیٹھو، بیٹھو۔ میں تہانوں دس رہیا، اصل گل پتا کی؟ ہٹ جا۔ ہاں۔ پرے ہو۔ پرے کیوں ہو؟ اوئے لعنتیا، اٹھ پے۔ ایہناں نے لڑدے ای رہنا، تسی ایدھر عمران ہاشمی نوں ملو۔ کیہڑا عمران ہاشمی؟ جمیلا، کیہڑا عمران ہاشمی بھالیا توں کولوں ای؟ شرم جے نہ ہو۔ او یار، شور نہ کرو، میں الٹراساؤنڈ کرانا اے تہاڈی بھرجائی۔ ہٹ، ہٹ، ہٹ۔ اصل دے وچ جی ویسے نا میں گھٹنا وی بہت اچھا واں، میں تینوں کی دساں۔ مینوں کسے نے تیرا دسیا، توں بہت اچھا گھٹنا۔ ہاں جی، گلا۔ بدتمیز۔ اصل چ، اوئے ہٹ جا۔ او جوواں کڈھن لگا ابا جی، اچھی نہیں لگ رہی۔ ایڈی تے پھپھی اوہدی۔ پرے ہو۔ اصل چ پتا کی گل اے، کھلو جا۔ چل میرے پیر گھٹ۔ او جا کم کر، تیرے پیر گھٹ۔ اسی جدوں پیر گھٹنے، اپنی سکی ماں دے گھٹنے، اس توں علاوہ اسی پیر نہیں گھٹدے۔ اصل چ گل پتا کی اے؟ کی حوصلہ اس ماں دا ہوئے گا جیہنے تینوں جمیا اے؟ تیری وی اوہی اے۔ اچھا ابا جی۔ لت وجی تہاڈی۔ اصل چ گل پتا کی اے؟ ہاں جی۔ میں سب توں چھوٹا واں۔ جی۔ ایہہ میرے توں وڈا بھرا اے، ایہہ اوہدے توں وڈا، اسی تنوں بھرا واں۔ ہاں جی، تے میں ایہناں دا پیو واں۔ ساڈا کیہڑا پیو پالیا کولوں؟ کیہڑا پیو پالیا کولوں؟ کیہڑا پالیا کولوں ای پیو اپنا؟ چولاں ماردے نیں۔ ساڈا تے پیو کھوتا اے۔ اوئے، بکواس پیا کرنا؟ آپے معافی دے دے۔ ہاں۔ ایہہ ساڈا ابا، تسی مامے او؟ او کھلو جا، اک منٹ کھلو جا۔ تسی اٹھو، کتے پوتر پئے نیں۔ تسی میری گل سنو، تسی جاؤ، فیر ملاں گے، اپنے ویاہ دے بارے سوچنا تسی، اپنا کراؤ ویاہ، باقی وی رشتے۔ ابا جی، قبراں دے ڈیزائن ویکھو۔ کیہدے واسطے؟ تہاڈے واسطے؟ بے شرمو، جاؤ، ہٹ جاؤ۔ ٹچ نہیں کرنا۔ ساڈا وی ایتھے ای داء لگدا، باہر تے نقاب کر کے انج بیٹھیاں ہوندیاں، بیوہ عورتاں نقاب تے لینا یار۔ انج تاں مزہ ای نہیں آؤنا یار، کوئی ہے گل کرن دی۔ جاؤ، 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 جاؤ تسی۔ میں جا رہی ہاں۔ جاؤ، جاؤ، تسی جاؤ، خیر نال جاؤ۔ ہائے، میں صدقے جاواں۔ ہائے، پچھے ہو جاؤ۔ ایہدا غصہ نہیں کرنا، کل دا کتے دا گوشت کھادا، پاگل ہویا اے۔ کہندا کتے دا گوشت کھادا، ابا تے پورا۔ میں، اوئے بے شرمو، ایسے لئی تہانوں بھاگ نہیں لگدے، پیو نال بدتمیزی کردے او۔ جاؤ، جاؤ، تسی جاؤ۔ ہائے، میں صدقے جاواں۔ او، میں مر گیا اوئے۔ اوئے، ہائے صدقے۔ میں کہیا جی، بائے بائے چاچا جی۔ ہائے! ہائے، او میں صدقے جاواں چاچا جی۔ اوئے، اج توں بعد توں ساڈا ابا نہیں، ساڈا وی چاچا جی۔ ہن تہاڈی زندگی تے پیو دا کم نہ بنن دینا، لعنتیو۔ کیہڑے پیو دا کم؟ ماں ساڈی مر گئی، توں ہلے چیٹے لگا سا۔ ابا جی، کتھے چلے گئے ابا جی؟ ایدھر پیو بیٹھا ساسوں والا ای او۔ ابا۔ ہاں جی۔ مر جا۔ زندگی سکون چاہنا؟ ہاں جی۔ قتل ہو جا۔ بکواس پئے کردے۔ ساڈی حکومت تے مدد کرے گی یتیم بچے نوں۔ دفع ہو، دفع ہو اندر، چل دفع ہو۔ چل اوئے، نمبر یاد نہ لوا دئیں۔ ہاں، میں لوا دیاں گا۔ بھائی، 200 روپے دے دیو۔ کھلو جا، دینا تینوں۔ میں لوا دینا نمبر مفت جا کے۔ چل اوئے، نمبر یاد نہ لوا دئیں۔ ہاں، میں لوا دیاں گا۔ بھائی، 200 روپے دے دیو۔ کھلو جا، دینا تینوں۔ میں لوا دینا نمبر مفت جا کے۔ میں کہیا جی کوئی ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی محترمہ، آپ کی تعریف؟ تسی مینوں نہیں جاندے؟ نہیں، تہانوں میں نہیں جاندا، تسی جیو تے آؤندے او۔ تسی مینوں واقعی نہیں جاندے؟ میں تہانوں واقعی نہیں جاندا۔ مینوں پورا محلہ جاندا، تسی کیوں نہیں جاندے؟ اینے مشہور ہو؟ ہاں جی۔ اچھا جی، مینوں نہیں جاندے؟ نہیں۔ مینوں واقعی کوئی نہیں جاندا۔ شکلوں ہی لگ رہیا۔ تمیز نال میڈم، تمیز نال۔ ایہہ جیہڑا توں تیار ہوئی نا، ساڈے مرداں واسطے تیار ہوئی، کوئی کھمبے نوں جپھی پان واسطے تیار نہیں ہوئی۔ چل اوئے۔ ہاں جی، سمجھ آئی؟ جو مرضی ہوئی۔ عورتاں دی عزت کریا کر۔ کہندی عورتاں دی عزت کریا کر۔ اللہ دی قسم ہے، تسی سر توں دوپٹہ لینا چھڈ تا، اسی تہاڈی عزت کرنی چھڈ تی۔ دسو تے سہی نا یار ذرا۔ مرد مرد ہے، مرد کہیے منہ بھر جاندا، عورت اوہ پئی۔ کی مرد؟ مرد ہے کی؟ مرداں دی کنڈ نہیں لگن دینی جو، کی عورت؟ عورت اک ماں ہے۔ تے بنائی کنے؟ ایہہ وی چاچے دا کم ہے، رات نوں 3 وجے اٹھ کے یم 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 یم۔ ہاں، ایویں نہیں آیا پسیٹا۔ عورت اک بھین ہے۔ نہیں، نہیں یار، ایویں نہیں۔ کی ہے؟ عورت اک بھین ہے۔ تے مرد اک بھنوئیا ہے۔ کی ساڈے توں بغیر تسی کی عورت؟ عورت اک حیا والی چادر ہے۔ تے مرد بے حیائی دا موٹی ڈبیاں والا کھیس ہے۔ عورت اک دیوار ہے۔ مرد چور ہے، ٹپیا تے اوہ گیا۔ عورت اک موبائل ہے۔ تے مرد اک چارجر ہے۔ ساڈے توں بغیر کچھ وی نہیں تسی، ہیں؟ چڑیاں دی نہ بوٹاں دی، گلھاں دی نہ ہوٹاں دی، ایتھے لنگڑے لولے سب چل جاندے، گل اے ساری نوٹاں دی۔ انج نہیں یار، ذرا تسی بھکھو گے تے فیر بھکھنا اے۔ بھائیاں دا وی ساتھ دیا کرو، کہ شہیدیا توں مر گیا، مہیدیا توں آ جا۔ شکر کر تینوں شاہ رخ خان منہ لا رہیا اے۔ چل شاہ رخ خان، منہ ویکھیں اپنا۔ منہ؟ جیویں گٹر کھلیا ہوندا اے۔ ڈاکٹر صاحب کیہڑے ہتھ نال کباب لایا ہوندا اے؟ ایہہ بھلا کیہڑے ڈاکٹر لوہے لیول توں وی مریض چیک کر دیندے نیں؟ شہزادیا، توں مینوں واقعی بڑی سوہنی لگی ایں۔ اچھا۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے چاند زمین پہ آ گیا ہو۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے چاروں طرف خوشبو پھیل گئی ہو۔ ہاں۔ تمہیں دیکھا تو ایسے لگ رہا ہے جیسے تارے زمین پہ آ گئے ہو۔ اچھا۔ میرے بارے میں کچھ نہیں کہو گی؟ نہیں۔ کچھ تے کہہ۔ کچھ نہیں کہنا۔ اچھا۔ توں میری خاطر کی کر سکدا؟ تیری خاطر؟ ہاں۔ تیری خاطر میں اپنی جان دے سکنا اے۔ او تیری خاطر میں اپنے گل چ رسی پا کے تے پھاہ لے سکنا اے۔ لے پھاہ۔ آئی رسی۔ ہیں؟ کر خودکشی۔ کون اے؟ ایہہ رسی نا؟ ہاں۔ لوکل رسی، رسی وی ٹٹ جانی، میں وی نہیں مرنا، فائدہ؟ ایہہ جس بندے نے رسی بنائی، مینوں بندہ ہی اچھا نہیں لگدا۔ لعنت بھیجو۔ ہور دسو۔ ہور توں میری خاطر کی کر سکدا؟ تیری خاطر میں اپنیاں باہواں وڈھ سکنا تیز چھری دے نال۔ ہور دس۔ اچھا۔ وڈھ کے منگ آ وے۔ پھڑ چھری، وڈھ نساں۔ اک منٹ، ڈاکٹر دے پلیوں چموٹا نکل آؤنا۔ وڈھاں؟ وڈھ۔ لے فیر شہزادیے، وڈھاں؟ وڈھ نا۔ چھری تیز نہیں کہ بھائی، توں ٹرائی کر کے ویکھ لا۔ 2 نمبر چھری اے۔ ایہدے نال، لعنت بھیج تے۔ ہور دس۔ ہور توں کی کر سکنا میری خاطر؟ ہیر نے رانجھے پچھے زہر کھادا اے۔ اچھا۔ میں تیرے پچھے زہر پیواں گا، تیرے پچھے زہر۔ آئے۔ کون اے جیہڑا ایڈا لاگوں سنن ڈیا؟ کل میں وی پی زہر۔ میرا تے پیو لبھ گیا ای، بس ہن تیرا لبھ جے۔ ایہہ زہر؟ ہاں۔ پیواں؟ پی۔ فائدہ مینوں، توں ویاہ کتے ہور کر کے بچے جم دینے۔ اسی اوہ عاشق نہیں جیہڑے مر مر جائیے۔ 2 نمبر زہر ہیگا، میں نہیں پینا۔ اوہ کیہڑا نکھتی دا؟ پی لیا، تیرا جنازہ وڈا ہونا۔ میں دسدا کیہڑا اے۔ ہائے لگے، عمران ہاشمی اے۔ کون اے؟ تیری بھرجائی اے۔ ایہہ تیری بھرجائی اے میرے ولوں۔ شرم کر، تیری بھرجائی اے۔ میں بچپن توں ایہنوں پیار کردا۔ What your name? I am aeroplane. Aeroplane یعنی کہ جہاز۔ جہاز جی۔ جہاز دا پتہ اے؟ نہیں۔ اوہی جیہڑا سدھا ای جاندا اے۔ سدھا ای جانا اور ماما ٹویاں چ جانا۔ ہاں، میری گل سن۔ توں کون ایں؟ ہتھ نہ لا اوئے۔ مجھے نہیں جانتی؟ نہیں۔ میں سردیوں میں عورتوں کو نہانے کے طریقے بتاتا ہوں۔ میں نے ایک عورت کو بتایا۔ اچھا۔ اس کو بچہ ہونے والا تھا۔ پھر؟ اس نے پیٹ کے اوپر گرم گرم پانی ڈال لیا۔ اچھا۔ بچہ اندر ہی نشئی ہو گیا۔ ایہہ اودوں دا سنگھنے آ توں بوتل چ پاؤن والے پیپ۔ میرے نال ویاہ کر لے، تیری مہربانی او، میرا اللہ دی قسم اے، کر لے، تیری مہربانی۔ منہ ویکھیں اپنا، دفع ہو۔ مدیحہ بٹ، روپیہ تینوں لکھ دتا ہووے نا، سرگی والے توں ایتھے سرہانا پھسا کے مینوں فون کرنا، سجاد کمال، مینوں تیرے توں بغیر نیند نہیں آ رہی۔ چل دفع ہو جا۔ میری گل سن شہزادیے۔ ہاں۔ توں وی پیار کرنا ایہدے نال؟ میں پیار کردا ایہدے نال۔ اگر بیگ صاحب کہن تے تیری غیرت دا امتحان لئیے؟ ہاں، چلو۔ ہیں؟ لو امتحان۔ لو جی، ہنے پتہ لگ جاندا، تیرا ویاہ ہوئے گا ایہدے نال۔ اچھا جی۔ ایدھر آؤ جی۔ جی۔ ایہہ تہاڈا میاں اے۔ ہاں۔ تہاڈا خاوند اے۔ اچھا۔ توں ایہدا بندہ ایں بھئی۔ اچھا جی۔ ہاں۔ کیا بات۔ ایہدی لاش پئی اے۔ ہاں جی۔ ہاں۔ ہلے ویاہ وی نہیں ہویا تے لاش وی ہو گئی۔ یار، تیری غیرت دا امتحان لینا اے۔ اچھا۔ ایہہ تہاڈے مرد دی لاش پئی اے۔ اچھا۔ تسی آ کے کہیا، اختر، ہاں۔ توں مینوں دسیا وی نہیں تے مر گیا۔ کل ساگر سے جختر اے۔ ایہہ کل ہور بدلے گا۔ توں ایہہ نہیں کر، بٹ کہڑا؟ بٹ تینوں پان لڑ گیا۔ توں دفع ہویا باہر۔ کل دفنانا، کل چھیتی آ گئے تسی۔ لو جی۔ ہاں۔ بسم اللہ۔ اچھا۔ ایہہ لاش پئی اے، توں مریا ایں۔ ٹھیک اے۔ تے کیوں بولن ڈیا ایں؟ توں مریا ایں۔ ہاں، مریا۔ فیر بولن ڈیا ایں؟ تیری لاش پئی اے، ٹھیک اے؟ دس تے سہی۔ اوئے، نالے میں مریا۔ تے کیوں بولن ڈیا ایں؟ اوئے، اوہنے اینے پیسے نہیں لئے ہیگے جنا ماری جان ڈیا توں۔ آؤ میڈم، اختر توں مینوں دسیا وی نہیں، مر گیا۔ ایکشن، تیری لاش پئی اے۔ میری جان، میری زندگی، اختر توں مینوں دسیا وی نہیں، توں مر گیا۔ بندہ بول تے سہی۔ ایڈی دوروں آئی ہو۔ او نالے میں مریا، او میرا سچی مچی چرس دا نشہ لاہ تا ای۔ لکھ لعنت۔ آؤ جی اختر، تیری لاش پئی اے، ٹھیک اے؟ ٹھیک اے۔ توں مریا ایں۔ مریا۔ اختر، میری جان، میری زندگی، توں مینوں دسیا نہیں، توں مر گیا۔ دس کے مردا بندہ، ہیں؟ توں مریا ایں نا؟ آہو۔ لاش بولدی؟ میں لاش ہاں؟ ہاں۔ فیر لاش نوں چھیڑیں چھوڑیں نہ۔ کیوں؟ لاش دی ہر شے آکڑی ہوندی او۔ ایہہ باہواں وی آکڑیاں، ایہہ لتاں وی آ۔ مینوں تے دس، میری وی لاش کرن لگا ساں۔ فیل ایں توں، فیل۔ ہیں؟ فیل ایں توں۔ ویکھ لا یار۔ جانو۔ جی۔ شادی صرف تہاڈی میری ہوئے گی۔ اچھا۔ لیکن تہانوں ایہہ کم چھڈنا پئے گا۔ میں کم چھڈ داں گی تے کی کراں گی؟ میں تینوں گھر بھاواں گا، میں کھواواں گا تینوں۔ کتے بھکھیاں نہ مار دئیں۔ تیرے ہوندیاں؟ تیرے سر توں میں کھانا اے۔ بس توں ویاہ دی تیاری کر، میں اپنے ابے نوں کہہ کے رشتہ لے کے آواں گا تیرے گھر۔ اوکے۔ جا رہی ایں؟ جا رہی۔ کل فیر آئیں گی نا؟ ہاں۔ چل۔ آئیے فیر، توں کتے ہور نکل جائیں۔ بکواس نہ کر، بس دعا کر میرا ایہدے نال ویاہ ہو جائے۔ ہاں، لو جی، سامان تے میں خرید لیا۔ چاچے ہوراں the number لوا لو۔ ویاہ تے کیہدا ہونا، میرا؟ اے نامرادا، تسی کی ابے دا سر کھادا اے؟ السلام علیکم۔ واہ جی واہ، ساڈی بھین آ گئی اے، شہزادی بھین۔ صدقے، ابے کولوں بڑا تنگ آئے آں۔ کی تکلیف اے؟ اسی ابے کولوں بڑا تنگ آئے، کتے ابے نوں قتل کروا دئیے رل کے۔ منہ نہ نا سوہنا ہووے تے گل وی صحیح کر لے۔ او بھین میری اے، تیری وجہ توں ابے نوں برداشت کردے نئیں تے کدوں دا جائیداد طواق کر دیندے۔ اچھا، توں کیوں ایڈا سوہنا منہ بنایا؟ جنہاں دے پیو مر جان، انج ای بناندے نیں منہ۔ نامرادا، توں آپ مر جا۔ ابا مرے ہاں، جیہڑا پیسے نئیں دیندا، سانوں بھکھیاں ماردا اے۔ اے لمن کھٹو، ہتھ ہے نا؟ ہتھ ہے، کی کراں ہتھاں نال؟ پیر ہے نا؟ ہے۔ زبان تیری قینچی ورگوں چلدی اے۔ دیکھ مانو بھین، تیری وجہ نال میں اس گھر چ رہ رہیا۔ چھڈ جاواں گھر؟ جاواں؟ او وے دروازہ۔ نکل۔ بھین میری، اسی تیری وجہ توں اس سکون دے وچ نہیں رہندا اے۔ اچھا۔ ہیں؟ جے ابا نہ ہوندا تے فیر سانوں سکون سی۔ اسی تیری وجہ توں ابے نوں برداشت کری۔ وے تسی چاہندے کی ہو؟ میرا دل کردا اے میں پیزا کھاواں۔ اچھا۔ پیزا منگا دے۔ میرا وی۔ تیرا بھین چپیڑاں کھان والا اے۔ ایہہ چپیڑاں کھان والا منہ۔ بھین میریے، میرا وی دل کردا اے میں چکن جنجر کھاواں۔ کی؟ چکن شاشلک کھاواں۔ تینوں سکھایا کنے؟ آ بندہ اک وار کہندا سی، ایہہ بڑا مہنگا ہوندا اے۔ وے نامرادا، جنے سن لیا نا، اوہنے اپنی برانچ دا ناں ای بدل لینا ای۔ ہاں۔ بھینا، میرا دل کردا نویں موٹر سائیکل ہووے، تیرا بھرا بیٹھا ہووے۔ اچھا۔ انج جا رہیا ہووے تے وال اڈ رہے ہون، کی مزہ آوے۔ ہائے، میرا وی دل کردا میرے بھرا کول موٹر سائیکل ہووے۔ شہزادی لگی۔ انج جاوے۔ ہائے۔ اگے سریے والا ٹرک آوے۔ ایتھوں وجے، ایتھوں نکلے، دنیا کہوے میجک۔ بھین میریے۔ کالا بٹوک اے۔ بھین میریے۔ ہاں۔ میرا وی دل کردا اے۔ کی؟ میرے کول اک وڈیا جیہا ہیلی کاپٹر ہووے۔ اچھا۔ میں پہاڑاں دے وچ بلندیاں چ جا رہیا ہاں۔ فیر؟ شپ، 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 شپ۔ اوہ پکھے دی آواز گھٹ کر۔ ہاں۔ پکھے دی آواز۔ شپ، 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 شپ۔ ہاں۔ مینوں منسٹراں دے ٹیلی فون آؤن۔ اچھا۔ کہ تھلے آ جا۔ ہاں۔ میں کہواں میرے کول ٹائم ہے نہیں۔ میرا وی دل کردا اے، میرا وی دل کردا اے کہ تہانوں دوواں نوں میں جہاز تے بہایا ہووے۔ فیر بھین تہاڈی دلہن بنی ہوئے تے میں لاہنا بن کے جا رہیا۔ کیہڑا لاہنا بن کے؟ کیہڑا لاہنا بن کے؟ ہے تیرا منہ ساڈی بھین والا؟ او تینوں بھین دے ایہناں پکھے نال ٹنگ کے مار دئیے۔ اوئے اونج مار دینا، کسے نشئی دے کم نہ آؤن دینا۔ نامرادا، ڈب کے مر جاؤ، ویکھو نشئی کی کہہ رہیا اے۔ غیرتو غیرت۔ ایہہ ساڈی گندی نسل ہیگی اے، اوہ ساڈا چاچے دا پتر اے۔ اوئے میرے نال ویاہ ہو گیا، تہاڈی محلے دے وچ بلے بلے ہو جائے گی۔ اوہ کیویں جناب؟ ساریاں نوں کہندے پھرو گے، ویکھو ساڈی بھین دی برات تے سارے جہاز آئے نیں۔ آ جی فیر۔ او تیرے ایئرپورٹ تے لعنت پاواں میں۔ تہاڈے نالوں نا ویسے، ہاں، ایہہ نشئی بھائی مجید چنگا۔ ہاں جی۔ بھائی۔ اوئے بیٹے، خواب چکنا چور۔ میں کیہڑیاں آساں لائیاں، توں ساریاں آساں تے بھین میریے۔ ہاں۔ میرا دل کردا میں پینٹ کوٹ پایا ہووے۔ اچھا۔ اچی دی جتی پائی ہووے۔ ہاں۔ اچی، اچی دی جتی پائی ہووے۔ تے کیہڑی اچی؟ اچی جیہڑی ہوندی اے۔ اچی کی ہوندا اے؟ آ باہر اک بندہ کوچی پھیردا پیا سی، میں کہیا اوہ اچی۔ وے پہلے ناں تاں سکھ لے، کوچی ہوندا اے، اچی۔ اچھا، چھڈ، ایہہ تے چول جیہا بندہ اے، دیسی گھیو دا پراٹھا بن جائے گا۔ توں کھانا اے؟ نہیں، میں کتیاں نوں پاؤنا اے۔ تینوں میں اوہ پراٹھا کھوانا اے، اوجھنی چوں گھیو کڈھ کے۔ ہائے۔ ایہہ کیہڑا پراٹھا اے؟ لے، یاد کرے گا۔ توں وی ابے دی بھین میریے۔ ہاں۔ مینوں قیمے والا نان کھوا دے، تیری مہربانی۔ اسی ابے دے ختم دا سمجھ کے کھا لاں گے۔ شرم کر وے۔ ہاں۔ ابے دے پچھے پے گئے او۔ ہاں۔ کوئی کم کاروبار وی کر لو۔ بڑا میں سننا پیا میں تہاڈیاں حرکتاں، ساریاں گلاں میں سن لئیاں تہاڈیاں۔ ہاں۔ کھوا ایہناں نوں ہور پرونٹھے۔ ویکھ نی سننی پئی ایہناں دیاں گلاں۔ ابا میں تنگ آ گئی۔ ایہناں دے بہت الاہمے آ رہے نیں صبح دے۔ ابے دے وی سانوں بڑے الاہمے آؤندے نیں۔ ہاں جی۔ آ پتر جمے۔ چلو میں تے چنگا بھلا، اوہدا منہ ویکھ لو۔ ایہو جیہا کتا بھونکن لگیا نال تے نال چلا۔ دیکھیا جے؟ ویکھ نی پئی ایہناں دی حرکتاں، کیہڑیاں گلاں یاد کیتیاں ایہناں نے۔ ابا، اک گل تے دس۔ کی پتر؟ ایہناں دوواں دی شکلاں کیوں نہیں ملدیاں؟ ایہہ پتر پورے پنڈ دیاں لعنتاں دوواں تے نیں۔ ہاں جی، آؤندے جاندے سن۔ ابا جی، میرا دل کردا اے۔ کی بیٹے؟ میرے گھر چ رونق لگی ہووے۔ ہائے ہائے۔ تسی منجی تے لمے پئے ہووو۔ واہ واہ۔ پکھا لگا ہووے تہاڈے پچھے۔ ہاں۔ برف لگی ہووے۔ ابا کی مزہ آوے۔ ابا میرا دل کردا اے۔ کی؟ توں منجی تے لما پیا ہوویں۔ اچھا۔ تیرے سوہنے انگوٹھے بنھے ہون۔ تیرے نک چ روح ہووے، اک پٹی ایتھوں بنھ کے ایتھوں تک کیتی ہووے۔ ساڈی اکاڑے والی پھوپھی دوپٹہ سٹ کے پٹدی اے، ہائے میرا بھرا گیا۔ کی مزہ آوے ابا جی، ساڈے گھر دے باہر تمبو لگے ہون۔ ہائے۔ ہیں، بریانی پکی ہووے، پھل کٹیا جا رہیا ہووے، ابا جی کی مزہ آوے۔ ہائے، کی مزہ آوے ابا۔ کی؟ جدوں ساڈا شریکا کوڑے وٹے دی روٹی پکاوے۔ ہائے ہائے۔ ہائے، شورے والے آلو وچ کتے کتے بوٹی۔ ہائے ہائے۔ آلو تے پیر رکھ کے بوٹی نوں لبھنا پوے۔ ہیں؟ پتر، دل میرا وی بڑا کردا اے۔ اچھا جی۔ گھر دے باہر میرے تمبو لگے ہون، ہاں۔ دریاں وچھیاں ہون، ہاں۔ چٹیاں چدراں وچھیاں ہون، ہاں۔ لوکی انج کر کے گٹکاں پڑھن ڈئے ہون۔ ہاں۔ لیکن پتر اوئے، ہاں۔ میرے کول دو دو جوان پتراں دیاں لاشاں ویکھیاں نہیں جانیاں۔ واہ ابا، تیرے صدقے جاواں۔ ہائے۔ شیطانی نہ پا دئیں اوئے۔ ہے ای بے شرم او تسی۔ پیو دے باہر جیہو جیہیاں گلاں کردے او۔ ہاں۔ ایہناں نوں آئندہ توں بعد سکی روٹی وی نہیں کھوانی۔ دوزخی نیں، دوزخی۔ واہ، دوزخی، واہ۔ ابا تے ساڈا بابا جنتی اے نا، وڈھی تے سارے بکرے وک جان نا، ابے ورگا بکرا اک حرکت توں نہیں وکدا، گاہک دے سامنے اپنیاں مینگناں سنگھ کے کر رہیا ہوندا۔ ہٹ جا، ہٹ جا، ہٹ جا۔ خانہ خرابا، ابے دے چٹے وال ساڈی وجہ توں ہوئے نیں۔ ساڈی وجہ؟ ایہہ میری ٹنڈ ہوئی ابے دی۔ ٹنڈ کتھوں ہوئی؟ ہاں جی۔ ایہہ ٹنڈ نہیں سی ہونی، مسیتوں چلدا پکھا لاہیا۔ ہاں، کھلو جا، کھلو جا۔ ابے دی عزت کریا کر۔ ہاں۔ انڈیا دے تھانے دے وچ ابے دی فوٹو لگی اے۔ ہاں۔ کیہڑی گلوں؟ میں کہیا تسی تنے ای کھلوتے او، تسی دوویں بھرا وی کھلوتے او، ہاں۔ بھین وی تہاڈی کھلوتی اے، ہاں۔ پیو وی تہاڈا ایتھے ای اے۔ جی، جی۔ ہاں۔ دسو ہن ایہہ میرے نال بھیجنی اے، فیصلہ لینا اے؟ ہٹ، ہٹ۔ ہو جا توں۔ لعنتیا، ایڈی چنگی بھین اسیں تینوں دینی آ؟ شرم۔ اللہ کرے ساڈی بھین دا چنگا ور ہووے۔ شرم ہی نہیں کردے۔ خبردار، توں اج توں بعد ایہناں نوں کوئی چنگی روٹی پکا کے دتی، بلکہ ایہناں نوں بھکھیاں مارنا، کچھ نہیں دینا۔ میں ہن ایہناں نوں روٹی دینی نہیں۔ ہاں، چل توں اندر چل میرا پتر۔ ویہلے نکمے نہ ہون دے۔ پرونٹھے، چھ انڈے بنا لئے اپنے بھرا واسطے۔ میرے کول دنداں تے نہ کھا لئے، صبح دے تیرے لامھے آن مسلیا جیہا۔ سارے فہیم کھا کے آ گئے۔ اللہ خیر کرم، تسیں تے نیوٹرل ہو نا مرشد، اللہ خیر۔ ہاں جی، کی اے؟ میں نہیں دینی روٹی۔ نہیں دینی؟ نہیں دینی۔ کریلے گوشت، کریلے گوشت بنا میرے واسطے، اج بڑے بڑے بھنڈ لے آئیں۔ ہاں، جا میرا پتر، روٹی نہیں دینی ایہناں نوں توں اج توں بعد۔ خبردار۔ میں کہیا لالا، باہر دے ملک جانا ای؟ ہاں، میں جانا، اک واری باہر دے ملک جانا، بھاویں اگے پچھے جاواں نہ جاواں۔ اس لئی جا کے اوہ یاہو دے منہ دے اتے کہہ کے آواں کہ نہ جانے کہاں سے اگائی ہیں یہ درد کی فصلیں۔ پیار کے اس کھیت میں کانٹے تو نہیں بوئے تھے؟ تم نے تو عظمت انسان کا گلا گھونٹ دیا۔ ہم تو ایک چڑیا کے مر جانے پر بہت روئے۔ واہ رے واہ، واہ رے واہ، گھر دے وچ میوزک دی آواز آ رہی اے گھر دے وچوں۔ اللہ نے کیتی خیر۔ ایہہ تے بھکدا ہی نہیں۔ بھکدا نہیں، ڈاکٹر صاحب کول ٹھیک کروا لا۔ ہاں، ڈاکٹر صاحب، میں السلام علیکم جی۔ ہاں، بسم اللہ، خیر ہو جائے میرے یاراں دی۔ شکر اے تسیں وی آئے ہو۔ چاچا جی، چاچا جی، بچیاں بڑیاں ہونیاں، تسیں نال۔ چھوٹے چوہدری صاحب آئے نیں۔ کہندا تیرے باجھ گزارے نہیں کیونکہ تیرے ورگے سارے نہیں۔ تیرے باجھ گزارے نہیں کیونکہ تیرے ورگے سارے نہیں۔ اوئے کالے رنگ دی تے گل ہی کوئی نہیں، پر دل دے کالے وارے نہیں۔ السلام علیکم چھوٹے چودھری جی۔ وعلیکم السلام۔ کی حال؟ اوہ آ گئے جی۔ جی صاحب۔ آئیو، کچھ نہیں۔ ہور سناؤ۔ اللہ دا کرم۔ کی حال چال اے؟ اللہ دا کرم۔ چاچا پر، اوہ آ گیا جی۔ اے صاحب کون؟ او دس تے سہی امی دیا، پچھے توں ایں۔ آ جاؤ، کچھ نہیں۔ چھوٹے چوہدری صاحب، اج غریباں شہزادے، غریباں دے گھر دوویں قورمے چ لگے ہن، اوہناں نے کڈھ دتا۔ اوہ کاہتوں؟ آپس چ لگے سن۔ انی ماں دیو کم، اوہ آ گیا۔ کون آ گیا اے؟ ہیں جی؟ اچھا جی۔ کون آ گیا اے؟ کون آیا اے؟ اوئے انی دیو، میں تہاڈے کولوں ڈرن ڈیا؟ مہنگائی کولوں ڈر، ساڈے کولوں نہ ڈر۔ ساڈے کولوں ڈر۔ کی حال چال اے؟ اج کیڑی گھر نارائن کیویں آ گیا؟ ہاں، بس میں ایتھوں لنگھ رہیا ساں۔ ہاں جی۔ میں کہیا چلیے چاچے برکت دے گھر وی ٹر جی۔ بالکل صحیح گل اے۔ ٹویاں تے گندے کم کرا رہیا۔ میں کہیا میں تیرے ابے نوں دسنا، کہندا جا دس اگلے ٹوئے چ اوہ کرا رہیا۔ اک اوہ آ گیا۔ کوئی نہیں، کوئی نہیں، ایتھے ہی۔ ایدھر تے دیکھو۔ مری گیا باندر، ایہنوں چھلی دے گیا، توں تے کھا۔ ہاں بھئی، ایہہ حقیقت۔ ایہہ کیہڑی ذلالت ہوئی بھلا؟ اوئے غصہ نہ کر، آ جا، توں غصہ کرنا ہور برا لگنا اے۔ اوہ گھروں شیر والی گولی لین گیا، میڈیکل سٹور تے جا کے ناں بھل گیا، کہندا نون لیگ دی گولی دے دیو۔ چلو ہن ایہدی واری۔ صحیح اے نا؟ ہن تیری واری۔ ہاں، تے ایہو جیہا بندہ پرانیاں فلماں چ ہوندا سی، کرنا ککھ نہیں۔ ڈاکو گھوڑیاں تے جان ڈئے، باری کھول کے اینے ہی کہنا، "ہاں، ڈاکو۔" او سالیا، اوہ جاندا، اوہنوں جان دے، توں لازمی آواز دے کے اپنی وی بھین چکھاؤنی۔ اوہ آ گیا۔ ککڑاں دے پنجے کھاندا، ثبوتا ہی اندر لنگھ گیا۔ سویرے لیٹرین چ بیٹھا، پنجا باہر آ گیا، اوہنوں کڈھن نہیں جاندا، کہندا، "وعلیکم السلام۔" میری تے تہانوں سمجھ آؤنی ہی نہیں اے نا، گل کر کوئی ہے گل کرن والی۔ جہاز تے بیٹھا، رولا پا تا، میں باہر چلاں، میں باہر چلاں۔ اوہ نال دا بندہ کہندا، "جیہڑے جہاز تے توں بیٹھا ایں، اندر چلا ای۔" اندر چلا ای۔ گل سن، اوہ آ گیا۔ چودھری صاحب، چودھری، کی ہو گیا تینوں؟ اوئے انی دیو، تہاڈے گھر پچھوں پاٹا اے؟ نہیں۔ میں اودھروں وڑیا، ایدھروں نکل آیا۔ میجک۔ کتھے چاچا برکت؟ خیر نال آئے او چوہدری صاحب؟ آ چاچے بکو نال سانوں بڑا ضروری کم اے۔ اچھا جی۔ لنڈے گیا، جا کے پٹھان نوں کہندا، "گرم جیہی ٹوپی دے دیو"، اوہ لے گیا گودام چ۔ اوتھے جا کے، "نہیں، نہیں، ایڈی گرم تے نہ دیو۔" اوہنے کہیا، "تھوڑی دیر لے کے رکھ، کوسی کوسی ہو جائے گی۔" چوہدری صاحب، پنڈ دے چودھری، کیونکہ بھنڈ او۔ جگتاں ہی بہت کری جاندے چودھری۔ آ جا چاچے بکو۔ چھڈ دے، اوہنے پیسے لینے تیرے کول۔ ابا جی، سارے سانوں وی تنگ کری جاندے آ۔ چاچے بکو نوں بلا اوئے۔ اوہنوں کہہ نکا چودھری آیا اے۔ چاچے بکو نوں بلا۔ ابا جی، نکا چودھری آیا اے۔ کون آیا؟ خیر اے؟ خیر اے، کون آ گیا؟ او بسم اللہ کراں، چھوٹے چودھری صاحب، تسیں ساڈے غریباں دے گھر۔ ہاں، کی حال اے چاچا برکت؟ ٹھیک ٹھاک اے؟ میں ٹھیک آں۔ او بڑے دن ہو گئے سن، تیری شکل نہیں سی ویکھی۔ میں کہیا چل چاچے برکت نوں مل چلیے۔ چودھری صاحب، تسی میرے غریب دے گھر آئے او، میرے کول تے تہاڈے بٹھان لئی جگہ وی کوئی نہیں۔ ایتھے تیری لاش نواؤں؟ میرے منجی تے کیوں نہیں بہہ سکدا میں؟ او میرے کہن دا مطلب اے، تسی وڈے لوک او، ایتھے کتھے بٹھاواں تہانوں؟ او چاچا، کیہڑے وڈے؟ تیرے موڈھیاں تے کھیل کھیل کے تے ایڈے ہوئے آں۔ اج تیرے واسطے کیہڑے وڈے یار؟ چھوٹے چودھری صاحب، خیر نال آئے او نا؟ او ویسے ای ایدھروں لنگھ رہیا ساں چاچا، میں کہیا تینوں مل چلیے۔ چاچی دی سنا۔ تہانوں پتہ اے چودھری صاحب، کدوں دی مر گئی اے۔ بندہ پنڈ دا سی جتھے مری اے؟ او نہیں نہیں، چھوٹے چودھری صاحب، اصل چ اوہدے گردے فیل ہو گئے سن۔ اچھا، توں ٹیوشن نہیں پائے ہونے۔ چھوٹے چودھری صاحب، تسی گل نہیں سمجھ رہے میری۔ اوہنوں ڈاکٹراں نے جواب دے دتا سی۔ ڈاکٹراں کول جگہ نہیں ہونی۔ نہیں تے ڈاکٹر کول جگہ، آ پچھ لے ڈاکٹر کول۔ او 10 ڈاکٹر کدی دتے، ایہنے تے خسرے نے جواب نہیں دتا۔ ایہدے ہتھے چڑھن والی گل اے تے خسرا وی انج رگڑدا، ادھا گنجا ہو جاندا اے۔ چھوٹے چاچا، خسرا کنے پیسے لیندا؟ ہیں؟ خسرا کنے پیسے لیندا؟ خسرا لیندا 500 روپیہ۔ توں بچپن چ کاہدا 300 لیندا رہیا؟ اودوں تے بہت پرانی گل سی۔ او نہیں چھوٹے چودھری صاحب، تسی مخولیاں کردے او، مینوں پتہ لگ گیا۔ اوئے کوئی گل نہیں چاچا۔ ہاں جی۔ چاچا توں مینوں دس۔ ہاں جی۔ گھر چ اج کوئی جی گھٹ گھٹ لگ رہے نیں۔ نہیں نہیں، سارے جی گھر ای نیں۔ تسی بیٹھو، تہاڈے واسطے میں کوئی لسی پانی دا بندوبست کرانا۔ آہو، کوئی چاہ پانی کوئی، آہو لیاؤ۔ میں منگانا، تسی بیٹھو۔ ہاں جی۔ اپنا بانو دھیے، او پتر لسی لے کے آ، کتھے ویں؟ او لسی نہ وی لیاوے اوہنوں۔ جی۔ آ گئی۔ چودھری صاحب، تسی؟ اوئے، میں ننگا آ گیا، کی ہویا؟ چودھری صاحب، تسی؟ کسے ہور نوں ٹائم دتا ای؟ چودھری صاحب، تسی ایتھے کی لین آئے او؟ لین آئے آں تینوں۔ چودھری صاحب۔ اوئے، انج نہ کریا کر، لگدا توں فل شریف ایں۔ چودھری، توں وی آیا ہویا۔ مینوں ڈر لگ رہیا اے۔ ہیں جی؟ مینوں ڈر لگ رہیا اے۔ بھیڑیے، ایڈا مزہ آؤندا ای، پاگل ایں توں۔ پیار چ بڑا مزہ آؤندا اے۔ چودھری صاحب، تسی ایتھوں چلے جاؤ۔ کیوں؟ کی وجہ اے؟ میں کیوں چلا جاواں؟ جے میرے بھراواں نوں پتہ چل گیا تے بہت برا ہوئے گا۔ او تیرے بھرا بڑے غیرت مند نیں، اوہناں نوں میں سو سو دتا، اوہناں نے باہروں کنڈی لا کے جانا۔ اے توں ساڈا پیار اے، ساڈا عشق اے، تینوں ویکھن تے آئے آں۔ اچھا؟ ہاں۔ چلے جاؤ فیر۔ اے چلے جاؤ فیر۔ انی جی ایہہ ہور موسم ٹھیک ہو لین دے۔ تسی لت نوں رسی پا پا ڈکنا، نہیں جانا۔ ہنستی ہو اور بھی پیاری لگتی ہو، میری تنی کے واٹ کھل جاتے ہیں۔ You think what? ویاہ کر لے میرے نال۔ نہیں۔ کر لے، میری بھین نہیں؟ کر لے، اللہ دی قسم اے، ڈیٹ ایکسپائر ہو چلا میں۔ اج جٹ صاحب مانا اج خطاب لایا، رہن دے۔ نہیں کرنا؟ نہیں۔ اللہ کرے تیرے نصیباں چ کوئی خسرا آوے۔ ہاں۔ توں ترسیں، او تیریاں سرخیاں لا لا باہر کھلووے۔ آ کر لے میرے نال ویاہ یار۔ اللہ دی قسم اے، ٹائم نہیں۔ اگلے جمعے رکھ لے۔ آپ یار کی جمعے نہیں ٹائم، اگلے جمعے کر لینے۔ چودھری صاحب، اینج نہیں ہو سکدا۔ کیوں نہیں ہو سکدا؟ کہ میرے سگنل شارٹ نیں، میرے ٹوکن گھٹ نیں؟ چودھری، ہاں۔ تسی اچے لوک، محلاں چ رہن والے۔ ہاں۔ اسی غریب لوک، جھونپڑیاں چ رہن والے۔ زمین تے اسمان دا ملاپ کدی نہیں ہو سکدا۔ آ بھیڑیے، اک واری ہاں تے کر۔ ساڈے دل دی ملکہ تے توں پہلے ای ایں، حویلیاں دی مالکن وی توں ہوئیں گی۔ نالے پیار کرن والے اونچ نیچ تے دولت نہیں ویکھدے، صرف محبوب ویکھدے نیں، محبوب۔ اسی تینوں عشق کرنے آں مانو، تے تیرے بغیر زندگی دا تصور نہیں۔ تیرے گھر فون کراں؟ غصہ اس گل دا، انی دی کوئی نمبر وی ہیگا؟ آئے ایسی گل نہیں۔ ہاں۔ تینوں پیار کرنا وا تے میرے پیار دا جواب پیار نال دیا کر۔ اوئے، میں وی پیار کرنی آں۔ رون کیوں ڈئی ایں؟ توں بہت زیادہ کرنی ایں۔ کی ہویا ای؟ کھل کے گل کر۔ دس، کی چاہیدا دنیا تے تینوں لیا کے دے؟ میں اس لئی، ہیں؟ کی چاہیدا دس؟ چل چن توڑ کے لیا دے۔ میں اتوں چن توڑن جاواں، توں تھلوں کوئی چن چڑھایا ہووے۔ میں 3 سالاں بعد واپس آواں، تیرے بچے مینوں کہن ڈئے ہون چندا ماموں آ گئے۔ لعنت بھیج، کوئی ہور کم کر۔ آ میری جان، تینوں پیار کرنے آں، ہاں۔ عشق کرنے آں، تے ساڈے عشق دا جواب عشق نہ دیا کر۔ جھلیے، تینوں کی پتہ ہووے، جدوں دا تینوں ایہناں اکھاں چ وسایا نا، سانوں تے کجھ نظر ای نہیں آندا۔ پر تینوں کی پتہ، توں تے معشوق ایں۔ تینوں عشق ہویا ہوندا تے تینوں لگدا پتہ عشق شے کی ہوندی۔ کسے نے پچھیا عشق نوں، عشقا کرنا کی اے؟ تے عشق آکھیا، جو نہ کسے نے کر کے وکھایا ہووے، نہ کر کے وکھاواں تے میں عشق ای نہیں۔ جو نہ کسے نے کر کے وکھایا ہووے، نہ کر کے وکھاواں تے میں عشق ای نہیں۔ جے رانجھے تخت ہزارے دے نہ کن پڑواواں تے میں عشق ای نہیں۔ کہ سسی جہیاں سوہنیاں مٹیاراں جے نہ تھلاں چ رول مکاواں تے میں عشق ای نہیں۔ بنا کے اپنے ای ماس دے کباب جے نہ سجن راضی کراواں تے میں عشق ای نہیں۔ اوہ کہ سید تے بنھ گھنگرو جے نہ راہیں اگے نچاواں تے میں عشق ای نہیں۔ کہ چڑھ نیزے تے نہ قرآن سناواں تے میں عشق ای نہیں۔ ٹھیک اے۔ ہاں۔ چل جا فیر۔ دُر پھڑے منہ تیرا۔ 1.5 گھنٹے دا میں تیرے اگے کلپ کلپ مر گیا فیر۔ نہیں؟ نہیں۔ نہیں؟ چلا جا توں۔ چل اوکے۔ جا خصماں نوں کھا۔ جاوید! تیرا منہ کالا ہو رہیا، ہور کی ہو رہیا؟ تے اگے کدوں ڈاؤ پا؟ یار، اک گل کر۔ اک منٹ، اک منٹ، بولے کوئی نہ، سرکاری فون آیا اے۔ اچھا جی۔ جی، جی جناب، میں لکھا دینا، لکھا دینا۔ اپنا نام کی لالے؟ صحیح۔ میرا؟ ہاں۔ ذیشان۔ ذیشان، لکھ لو جناب۔ لالے اپنا؟ دانش۔ دانش، ایہہ دوویں ناں جی درج کر لو۔ اوکے، اللہ حافظ۔ اوئے کون سی؟ اوہ جیہڑے بغیر نکاح توں بچے پیدا ہوئے نیں، اوہناں دی مردم شماری ہو رہی اے۔ دفع ہو جا۔ ذلیل آدمی نال۔ منشی منکا۔ کیہڑا گل نہ منے، دے دینا اوہنوں کھوہ چ دھکا۔ ایہہ کون اے ملپ؟ ایہہ یمن دا موچی، ایتھوں پالش لین آیا۔ مینوں تسی دوویں ای اپنا ابو ای سمجھو۔ کی مطلب؟ واہ۔ منشی صاحب، گل دسو۔ مبارکاں ہون تہانوں۔ خیر مبارک۔ تہاڈے بھاگ کھل گئے۔ اوہ ہویا کی اے؟ تہاڈے نصیب جاگ گئے۔ اوہ ہویا کی اے؟ چھوٹی چودھرانی آ رہی کڑی نوں ویکھن۔ اسی اوہدے بیڑے کر ڈیلے کڈھ دیاں گے جیہنے ساڈی بھین ول ویکھیا۔ تے تہاڈی وی بھین چودھری ول ویکھن ڈئی۔ یار، میری گل سن۔ ہاں۔ اگر بھین مانو دی شادی چھوٹے چودھری نال ہوئی، یار، حرج تے کوئی نہیں ہیگا۔ ہاں، لوکی سانوں وی چودھری چودھری کہن گے۔ سانوں وی لسی مفت مل جایا کرے گی۔ بھین باہر ویاہن لگے۔ السلام علیکم۔ انج نہیں پیاریو، صبا چودھری آئی، ذرا اک اچھے طریقے نال استقبال۔ Thank you, thank you, thank you. ہائے۔ کی ہویا؟ کڈے سوہنے او تسی۔ Thank you, thank you. کنے سوہنے او۔ اچھا جی۔ تسی دوویں کنے سوہنے او۔ شکریہ۔ دُر پھٹے منہ تہاڈا۔ تیرے میڈم تے لا۔ جی، تسی وی ڈیفنس پھرو، کتھے تسی یوحنن آباد پھرن دے؟ اور ڈیفنس دا منہ ویکھو، غربت نے گوڈے گوڈے بھین کڈھی۔ میں ڈیفنس کیتا، ڈیفنس دا۔ ہیں؟ کنے سوہنے او تسی۔ میرا وضو نہ توڑ دینا۔ ارے، آ گئی ہو شائستہ؟ تم نے تو کہا تھا آہستہ آہستہ، محبت ہو گئی تھی مجھ سے۔ بس کر دو، بہت ہو چکا، تنگ آ گیا تمہاری روز روز کی کچ کچ سے۔ تم سے پیار کرتا ہوں، تم سے شادی کی ہے، اس کا یہ مطلب نہیں ہے تم میری غیر موجودگی میں غیر مردوں کے ساتھ ٹھینگا کھڑکاتی رہو۔ آج ساری دنیا کے سامنے میں تمہیں طلاق دیتا ہوں، میں تمہیں طلاق دیتا ہوں، طلاق دیتا ہوں۔ اٹھاؤ اپنے تینوں ناجائز بچے اور لے کر دفع ہو جاؤ یہاں سے۔ پت، آ پت، اک بچہ امی نالوں 50 سال وڈا۔ منگنی جی ہو گیا سی۔ ایہہ جے ساڈی ماں ہوندی تے ساڈی موٹر سائیکل انج نہیں کردی ہوندی۔ ہیں؟ چلو۔ آپ بہت خوبصورت ہیں۔ چلو، آپ لوگوں کے میں پاپا ہی ڈھونڈوں، کدھر ہے؟ ہائے۔ ساڈے وی لبھنے مشکل اے۔ ہائے سوہنی۔ توں سوہنی، ایہدے چ کوئی شک نہیں۔ ہاں۔ یار۔ ہاں۔ توں سوہنی، ایہدے چ کوئی شک نہیں۔ واہ۔ آ پورا لاہور چھیڑے تے ایہناں دا کوئی حق نہیں۔ ہائے، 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 ہائے۔ کہندا، اکھ تیری وچ چین کوئی نہیں، دل تیرے وچ رحم کوئی نہیں۔ واہ۔ ایہناں ول ایہنوں کردا، گھر تیرے بھین کوئی نہیں۔ کہندا، سین سوہنے اک آپ سوہنے، اتوں حسن تے نخرہ کمال کردے۔ سین سوہنے اک آپ سوہنے، اتوں حسن تے نخرہ کمال کردے۔ تے اکھ وچ کجل تیر وانگوں، جدوں ویکھدے سینے اوہ پار کردے۔ تے کلھے ہوون تے آکھن میں تیری آں۔ محفل ہووے تے ظلم ہزار کردے، تے ایہناں سوہنیاں دا چھڈ کھیڑا سجاد کمال، ایہہ سوہنے نہیں او کسے نال پیار کردے۔ تے منشی گھر وڑ جان بھاویں 25 بندے، ایہہ نہیں ہدار کردے۔ کاروبار۔ ہوا چلے میں ڈگمگ ڈولاں۔ صدقے، صدقے۔ آئے، آئے۔ آئے۔ ہوا چلے۔ اوہدیاں ڈولنیاں۔ ایہنوں پتہ نہیں کیہڑی ہوا وج گئی۔ ایہہ شعر چ لگدا منشی۔ ہوا چلے تے میں ڈگمگ ڈولاں۔ ڈولاں۔ ہوا چلے تے میں ڈگمگ ڈولاں۔ تسیں دسو ایہناں کنجراں چ میں کی بولاں؟ کنجر وی اسیں تیرے سر تے آں، توں ساڈی گدی نشین ایں۔ نالے ایہہ کنجر ہون گے۔ I am Rajput. آ دنے بھائی راجگیری کردے، رات نوں بھوت بن جاندے سی۔ کدے میں شعر تے میں وی لکھیا اے راتی دھپے بہہ کے۔ وے سالیا، کیہڑی رات نوں دھپ نکلدی؟ تسیں دنے چن چڑھا لیندیاں او، اسیں رات نوں دھپ نہیں چڑھا سکدے؟ ہاں، صحیح اے۔ شعر اے، بھراواں دی نذر۔ ہاں۔ کہندا کہ کورے ورق کتاب نہیں ہوندے، پتھر دل گلاب نہیں ہوندے۔ واہ۔ کورے ورق کتاب نہیں ہوندے، پتھر دل گلاب نہیں ہوندے۔ سوچ کے یاری لاویں بلھیا، فیر یاراں نال حساب نہیں ہوندے۔ ہائے، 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 ہائے۔ واہ جی، کہندا اے۔ کی کہندا؟ جا کرومی نوں پچھ یار۔ کہندا توں نہیں آیا۔ اوہنوں کوئی کم پے گیا ہونا۔ شعر اے۔ اچھا۔ کہندا توں نہیں آیا۔ آیا ساں، رش بڑا سی۔ ہو گیا۔ توں نہیں آیا۔ ہاں، چرس لین گیا سی میں، اس لئی آیا۔ کہندا توں نہیں آیا، تیری یاد آ کے تیرا وعدہ یار وفا کر گئی۔ رہی پل پل تانگھ ملن دی مینوں، بے چینی امن سکون تباہ کر گئی۔ بوہا کھڑکیا ویکھیا کئی واری، اسیں سمجھیا اثر دعا کر گئی۔ بوہا کھولیا ویکھیا کجھ وی نہیں، ساڈے نال مذاق ہوا کر گئی۔ ساڈے نال مذاق ہوا کر گئی۔ ہاں۔ پیو ایہدا خسرا سی، ماں ایہدی فیر وی نبھا کر گئی۔ کل میں نہاندیاں آساں، ایہدی سسٹر مینوں جھا کر گئی۔ لو جی صبا جی، میں ایک شعر آپ کو ڈیڈیکیٹ کروں گا اپنے دل سے۔ دل سے؟ ہاں جی، دل سے ڈیڈیکیٹ۔ کہندا، اک دل تے لکھ سمجھان والے، تینوں سمجھ نہ آوے تے کی کریے؟ اک دل تے لکھ سمجھان والے، تینوں سمجھ نہ آوے تے کی کریے؟ جدوں چھڈیا کسے دی گلی چ جانا، فیر اوہ آ کے ستاوے تے کی کریے؟ ایہناں عشق دے وا ورولیاں وچ کچھ نظر نہ آوے تے کی کریے؟ تیرے سامنے جگر کباب ہویا، تینوں سیک نہ آوے تے کی کریے؟ کی کریے؟ لو جی مٹھو صاحب۔ لے مٹھو صاحب۔ پانی چ بہہ کے ہوا لبھدا رہیا۔ راتی میں تیرے نال ستا، اپنی بانہہ لبھدا رہیا۔ پانی چ بہہ کے ہوا لبھدا رہیا۔ راتی میرا پیو تیری ماں لبھدا رہیا۔ کوئی مسئلہ ہوئے گا؟ نہیں، نہیں، نہیں۔ ایویں دل تے نہ لا لیا کرو، تہاڈیاں گلاں نال میرا منہ کالا نہیں ہونا۔ ہاں جی، اس توں اگانہہ کی ہونا؟ جٹ صاحب نیں۔ کہندا پانی چ بہہ کے ہوا لبھدا رہیا تے اک بے وفا چوں وفا لبھدا رہیا۔ جی، جی۔ پانی چ بہہ کے ہوا لبھدا رہیا۔ کل ساڈا سنڈھا تہاڈی گاں لبھدا رہیا۔ پانی چ بہہ کے ہوا لبھدا رہیا تے اک بے وفا چوں وفا لبھدا رہیا۔ ہاں۔ میں ہتھیں تراش کے پتھر دا بت، اس بت وچوں اپنا خدا لبھدا رہیا۔ تے تار تار کیتا جنھے میری روح دا لباس، اس ننگے بدن چوں حیا لبھدا رہیا۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ کیا بات ہے، بے حیا۔ بہہ کے ہوا۔ چھڈ دے سگرٹ، چھڈ دے۔ ہیں؟ سگرٹ پین والا بندہ بڈھا ہی نہیں ہوندا۔ کیوں جی؟ جوانی چ مر جاندا۔ سگرٹ خالی اے؟ اور تیری پھپھی دا پتر رہندا اے؟ خالی اے، پینا اے میں۔ چلو میں چرس پی ایتھے بنا کے۔ میں وی لے لینی آ۔ No, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't ever slow up, no, I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up. برکت نوں بلا اوئے۔ تسیں ڈھول واپس لین آئے او؟ بکواس بند کر۔ توں کون ایں اوئے؟ اے جی، میں چاچے بگو دا بھتیجا جی۔ اوہنوں کہہ، چوہدری مختار آیا اے۔ اچھا، اچھا، چوہدری مختار تہاڈا ناں اے؟ ہاں۔ او جنہاں دے سر تے پنجیاں پنڈاں دی پگ اے؟ ہاں، شکر اے۔ اک پگ مینوں دے دیو، بڑی دھپ پیندی سر تے۔ او جا دفع ہو۔ برکت نوں بلا، بکواس بند کر۔ چلو، تسیں شروع کرو۔ آ برکت نوں بلا اوئے۔ ذات دا نشئی تے چوہدری نوں جپھے۔ اچھا، تسیں چوہدری او؟ ہاں۔ ایہہ ندا چوہدری دی لڑی چوں او؟ جا دفع جا اوئے۔ چاچا برکت۔ او کی گل اے مجیدیا، خیر اے؟ کاہدے لئی واجاں ماری جا رہیا ایں؟ او بسم اللہ کراں، وڈے چودھری صاحب تسی، ایہہ میرے غریب دے گھر، خیر تے ہے؟ آؤ بیٹھو۔ ہاں، میں ایتھے بہن نہیں آیا، تیرے نال ضروری گل کرنی سی۔ حکم کرو چودھری صاحب۔ او تسی کمی لوک ساڈے ورگے امیر لوکاں نال برابری دا سوچ تے لیندے ہو، پر ایہہ کیوں بھل جاندے ہو کہ سورج نوں ہتھ پان لگیاں بندہ سڑ کے سواہ ہو جاندا اے۔ چودھری صاحب، تسی میرے گھر آ کے میری بے عزتی کر رہے ہو، کھل کے گل کرو۔ تے فیر سمجھا اپنی دھی نوں، جیہڑی میرے پتر نال پیار دیاں پینگھاں چڑھا رہی اے۔ پیار؟ میری دھی تہاڈے پتر دے نال؟ چودھری صاحب، پیار کرنا کوئی جرم تے نہیں؟ ہاں، ہن سمجھیا میں، ہن سمجھیا۔ میری دولت ہتھیان دی خاطر توں اپنی دھی دا چارہ میرے پتر اگے پا رہیا۔ چودھری صاحب! او نہیں بولے، بکواس بند کر۔ اوئے، تسی اچیاں حویلیاں، زمیناں تے جائیداداں والے ایہہ کیوں بھل جاندے ہو؟ غریب وی انسان ہے، اوہدی وی کجھ عزت ہے تے اوہنوں وی عزت دی زندگی جین دا پورا پورا حق ہے، حق ہے، حق ہے انسان، حق ہے۔ تے میں تیرے کولوں تیرا حق کدوں کھوہیا اوئے کمیا؟ میں تے تینوں تیری اوقات یاد دوائی اے۔ اوئے، اسی اپنے پتر دا ویاہ اوتھے کراں گے جتھوں سانوں ساڈی حیثیت دے مطابق جہیز ملے گا اوئے۔ چودھری صاحب، جے گل جہیز دی اے تے جاندے جاندے دسدے جاؤ، اج اک غریب پیو اپنی دھی دی خوشیاں دی خاطر اپنا سب کجھ ویچ دے گا، سب کجھ ویچ دے گا۔ تیری جرات توں صدقے جاواں کمیا، ایہہ گل اے تے فیر میرا مزارا اوہ جہیز the list لے کے تیرے گھر پہنچ جائے گا ای۔ چودھری صاحب، جہیز the list? بابلا، بابلا، ایہہ کی کیتا ای بابلا؟ توں اپنی دھی دی خوشیاں لئی اینا جہیز کتھوں لے کے آئیں گا، کتھوں لے کے آئیں گا؟ توں فکر نہ کر دھی رانیے، مینوں اپنی دھی دی خاطر اپنا تن من وی ویچنا پیا تے ویچ دیاں گا۔ پر اپنی دھی رانی دا سر اوہدے سوہریاں دے اگے نیواں نہیں ہون دیاں گا پتر، نیواں نہیں ہون دیاں گا پتر، نیواں نہیں ہون دیاں گا پتر، نیواں نہیں ہون دیاں گا اپنی دھی دا سر۔ ساڈا چڑیاں دا چنبا وے بابلا وے، ساڈا چڑیاں دا چنبا وے بابلا، اساں اڈ جانا، اساں اڈ جانا، ساڈا چڑیاں دا چنبا۔ آ گئی۔ چودھری صاحب، تسی؟ اوئے، میں ننگا آ گیا، کی ہویا؟ چودھری صاحب، تسی؟ کسے ہور نوں ٹائم دتا ای؟ چودھری صاحب، تسی ایتھے کی لین آئے ہو؟ لین آیا تینوں۔ چودھری صاحب۔ اوئے، انج نہ کریا کر، لگدا توں فل شریف ہے۔ چودھری، توں وی آیا ہویا اے۔ مینوں ڈر لگ رہیا اے۔ ہیں جی؟ مینوں ڈر لگ رہیا اے۔ بھیڑیے، ایڈا مزہ آؤندا ای، پاگل اے توں۔ پیار چ بڑا مزہ آؤندا اے۔ چودھری صاحب، تسی ایتھوں چلے جاؤ۔ کیوں؟ کی وجہ اے؟ میں کیوں چلا جاواں؟ جے میرے بھراواں نوں پتہ چل گیا تے بہت برا ہوئے گا۔ او تیرے بھرا بڑے غیرت مند نیں، اوہناں نوں میں سو سو دتا، اوہناں نے باہروں کنڈی لا کے جانا۔ اے توں ساڈا پیار اے، ساڈا عشق اے، تینوں ویکھن تے آئے آں۔ اچھا؟ ہاں۔ چلے جاؤ فیر۔ اے چلے جاؤ فیر۔ انی جی ایہہ ہور موسم ٹھیک ہو لین دے۔ تسی لت نوں رسی پا پا ڈکنا، نہیں جانا۔ ہنستی ہو اور بھی پیاری لگتی ہو، میری تنی کے واٹ کھل جاتے ہیں۔ You think what? ویاہ کر لے میرے نال۔ نہیں۔ کر لے میری بھین نی۔ کر لے، اللہ دی قسم اے، ڈیٹ ایکسپائر ہو چلا میں۔ اج جٹ صاحب مانا اج خطاب لایا، رہن دے۔ نہیں کرنا؟ نہیں۔ اللہ کرے تیرے نصیباں چ کوئی خسرا آوے۔ ہاں۔ توں ترسیں، او تیریاں سرخیاں لا لا باہر کھلووے۔ آ کر لے میرے نال ویاہ یار۔ اللہ دی قسم اے، ٹائم نہیں۔ اگلے جمعے رکھ لے۔ آپ یار کی جمعے نہیں ٹائم، اگلے جمعے کر لینے۔ چودھری صاحب، اینج نہیں ہو سکدا۔ کیوں نہیں ہو سکدا؟ کہ میرے سگنل شارٹ نیں، میرے ٹوکن گھٹ نیں؟ چودھری، ہاں۔ تسی اچے لوک، محلاں چ رہن والے۔ ہاں۔ اسی غریب لوک، جھونپڑیاں چ رہن والے۔ زمین تے اسمان دا ملاپ کدی نہیں ہو سکدا۔ آ بھیڑیے، اک واری ہاں تے کر۔ ساڈے دل دی ملکہ تے توں پہلے ہی ایں۔ حویلیاں دی مالکن وی توں ہوئیں گی۔ نالے پیار کرن والے اونچ نیچ تے دولت نہیں ویکھدے، صرف محبوب ویکھدے نیں، محبوب۔ اسیں تینوں عشق کرنے آں مانو، تے تیرے بغیر زندگی دا تصور نہیں۔ تیرے گھر ہوندا۔ غصہ اس گل دا، انھی دی کوئی نمبر وی ہیگا۔ آئے، ایسی گل نہیں۔ ہاں۔ تینوں پیار کرنا وا تے میرے پیار دا جواب پیار نال دیا کر۔ اوئے، میں وی پیار کرنی آں۔ رون کیوں ڈئی ایں؟ توں بہت زیادہ کر۔ کی ہویا ای؟ کھل کے گل کر۔ دس، کی چاہیدا دنیا تے تینوں لیا کے دے؟ میں اس لئی، ہیں؟ کی چاہیدا دس؟ چل چن توڑ کے لیا دے۔ میں اتوں چن توڑن جاواں، توں تھلوں کوئی چن چڑھایا ہووے۔ میں 3 سالاں بعد واپس آواں، تیرے بچے مینوں کہن ڈئے ہون چندا ماموں آ گئے۔ لعنت بھیج، کوئی ہور کم کر۔ آ میری جان، تینوں پیار کرنے آں، ہاں۔ عشق کرنے آں، تے ساڈے عشق دا جواب عشق نال دیا کر۔ چلیے، تینوں کی پتہ ہووے، جدوں دا تینوں انہاں اکھاں چ وسایا نا، سانوں تے کجھ نظر ہی نہیں آندا۔ پر تینوں کی پتہ، توں تے معشوق ایں۔ تینوں عشق ہویا ہوندا تے تینوں لگدا پتہ عشق شے کی ہوندی۔ کسے نے پچھیا عشق نوں، عشقا کرنا کی اے؟ تے عشق آکھیا، جو نہ کسے نے کر کے وکھایا ہووے، نہ کر کے وکھاواں تے میں عشق ہی نہیں۔ جو نہ کسے نے کر کے وکھایا ہووے، نہ کر کے وکھاواں تے میں عشق ہی نہیں۔ جے رانجھے تخت ہزارے دے نہ کن پڑواواں تے میں عشق ہی نہیں۔ کہ سسی جہیاں سوہنیاں مٹیاراں جے نہ تھلاں چ رول مکاواں تے میں عشق ہی نہیں۔ بنا کے اپنے ہی ماس دے کباب جے نہ سجن راضی کراواں تے میں عشق ہی نہیں۔ اوہ کہ سید تے بنھ گھنگرو جے نہ راہیں اگے نچاواں تے میں عشق ہی نہیں۔ کہ چڑھ نیزے تے نہ قرآن سناواں تے میں عشق ہی نہیں۔ ٹھیک ہے۔ ہاں۔ چل جا فیر۔ دُر پھڑے منہ تیرا۔ 1.5 گھنٹے دا میں تیرے اگے کلپ کلپ مر گیا فیر۔ نہیں۔ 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 چلا جا توں۔ چل اوکے۔ جا خصماں نوں کھا۔ چلے۔ اللہ نے چاہیا تے بھین ساڈی دا کتے ویاہ ہو جائے نا ہن کتے۔ ابا ہلے پیسے لکا کے کتھے رکھدا، اک واری مینوں کتے لبھ جان سہی۔ اللہ کدی لے گئے نا سانوں وی پیسے۔ ابا جی۔ ہاں، ہو جانا چاہیدا۔ میری تے دعا ہے کہ ساڈی بھین دا ویاہ ہووے تے جھولی چک کے ایہہ دعا ہے کہ اللہ پاک دی ذات سارے جگ دیاں بھیناں دی مالک خیر ہی کرے۔ ہاں، گل ایہہ وے۔ منشی منکا، او برکت، او بکو۔ او کی گل ہے منشی جی، خیر ہے؟ خیر آ۔ او خیر، اللہ خیر کیتی، اج رولا پایا، خیر ہے؟ اج خوش ہاں میں۔ او کیہڑی گلوں؟ او تینوں وی خوشخبری دین آیا۔ او کاہدی؟ او تیرا نمبر لگ گیا ای۔ او جیہڑا میں لایا سی پنگوڑا فرسٹ سونگ دا؟ ہاں، فرسٹ ہی وجا ای۔ او تیرے منہ چ گھیو شکر۔ کتھے لیا؟ او کھوا دیاں گا، پیسے تے لبھ لیندے۔ او منڈا بھیج کے پیسے منگا لئیں۔ اچھا، اچھا۔ ایہہ لے پھڑ۔ ایہہ کی؟ ایہہ لسٹ بھیجی آ جہیز دی چودھری صاحب نے۔ چودھری صاحب نے جہیز the list بھیجی ہے؟ ہاں۔ چل ٹھیک ہے، تیری مہربانی یار۔ یاد نال پیسے منگا لئیں، نمبر تیرا لگ گیا ای۔ ٹھیک ہے، مہربانی تیری، بھلا ہووے۔ اوئے اپنا مجیدیا، او مجیدیا۔ کی گل اے چاچا؟ او پتر، او جیہڑا نمبر نہیں سی تیرے کول میں لوایا؟ آہو۔ اوہ فرسٹ لگ گئی۔ اچھا جی۔ جا کے میرا پتر پیسے لے کے آ۔ اتوں چودھری صاحب نے جہیز the list we بھیج دتی ہے۔ چلو میں پیسے لے کے آؤنا تے میں 1200 والا اپنا پیکٹ وی لینا جے۔ ہیلو۔ او پیسے تے لے کے آ۔ او منڈیو، او پتر، گل سنو اوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خیر مبارک، خیر مبارک۔ بیٹھو، بیٹھو۔ ویاہ چ ساریاں دا حصہ ہے، سلامیاں دے حساب نال۔ بیٹھو، بیٹھو، چودھری صاحب، بیٹھو۔ میں جی 75 دال چج دا خرچہ کھاتے چ لکھ لاں۔ او منڈیو، او پتر، پانی دا انتظام کرو چھیتی۔ او نالے کڑی او ویکھو، او کڑی تیار ہو گئی تے اوہنوں لیاؤ پتر اوئے۔ ابا جی۔ ہاں جی۔ تاریخ پچھ کے رکھی جے نا۔ ہاں، ایہہ مطلب۔ چودھری صاحب، منڈا نکاح خواں نوں لین گیا اے۔ جس ویلے مولوی صاحب آہندے نیں، میرا خیال اے نکاح شروع کرائیے۔ جنی دیر جہیز the list دے مطابق میریاں شرطاں نہیں پوریاں ہون گیاں، ایہہ نکاح نہیں ہوئے گا۔ اوہ لسٹ دے مطابق ساریاں شرطاں پوریاں ہون گیاں۔ اوہ منڈا پیسے لین گیا اے، بس آندا ہووے گا۔ آندا ہونا اے، پیسے لے کے رستے چ ای ہونا بس۔ اوہ آ گیا جی۔ لیا پتر، پیسے لیا۔ ویکھ، تیری بھین دی جنج آ کے کدوں دی بیٹھی۔ اوہ پیسے کتھے مجیدیا؟ پیسے نہیں ملے چاچا۔ نہیں! توں جھوٹھ بول رہیا ایں۔ اوئے توں نشئی ایں نا، توں سارے پیسے نال نشہ خرید لیا ہونا، نشئیا۔ ہاں، میں نشئی آں، میں نشئی آں۔ میں نشہ کردا۔ پر چاچا، توں تے نشہ نہیں سی کردا۔ توں جوا کھیلن لگیا کیوں نہیں سوچیا کہ تیرے اک گھر جوان دھی وی اے تے توں اوہدا ویاہ وی کرنا اے۔ اج توں کنا بے بس ایں چاچا، تے اپنی دھی دیاں خوشیاں وی اوہدی جھولی چ نہیں پا سکدا چاچا، توں نہیں پا سکدا، نہیں پا سکدا۔ چپ کر جا مجیدیا، چپ کر جا۔ بابلا، وے بابلا، تینوں رب دا واسطہ اے بابلا۔ چھڈ دے جوا۔ روک لے اس چودھری نوں۔ تیرے اس دروازے توں اک دھی دی جنج واپس چلی گئی تے رب دی سونہہ، سارے جہان دیاں دھیاں دا اپنے بابلا تے اعتبار اٹھ جائے گا بابلا، اٹھ جائے گا بابلا، اٹھ جائے گا۔ چپ کر جا مانو، چپ کر جا پتر، چپ کر جا۔ جاوید! بس کر دیو ابا جی، بس کر دیو۔ اج تک تسی کہندے رہے تے میں سندا رہیا۔ تسی کہیا دینے تے میں کہیا دینے۔ تسی کہیا رات اے تے میں کہیا رات اے۔ لیکن اج جو ہوئے گا ابا جی، جو میرا دل کہوے گا، میں مانو نوں لے کے جاواں گا، اپنی عزت بنا کے لے کے جاواں گا۔ جے اج توں میری گل نہ منی تے تینوں میں اپنی جائیداد توں عاق کر دیاں گا۔ کیہڑی جائیداد تے مان کردے او ابا جی؟ ایہہ کاغذ دے ٹکڑے تہاڈے واسطے معنی رکھدے ہون گے، میرے واسطے نہیں۔ تہاڈے واسطے ہو سکدا اے دنیا دی سب توں وڈی دولت تے کاغذ دے ٹکڑے ہون، لیکن میرے واسطے سب توں وڈی دولت پیار اے ابا جی، پیار اے۔ ایہہ رب دی سونہہ، ساری دنیا دی دولت کول ہووے، جے پیار نہ ہووے تے دولت کسے کم دی نہیں ابا جی۔ اج تسی تے اپنے پتر نوں سونے چاندی نال تول رہے او۔ کاش اج کتے میری ماں ہوندی تے اپنے پتر دیاں خوشیاں نوں پیسے نال نہ تولدی، اوہدے پیار نوں عزت دے نال اپنے گھر لے کے جاندی۔ اٹھ مانو، اٹھ۔ او پتر، میں تے، پتر جاوید، میں تے تیرا امتحان لے رہیا ساں۔ تسی پتر ویاہن آئے او یا 10ویں the paper دین آئے او؟ کی لے رہے سو ابا جی؟ او پتر، میں تے تیرا امتحان لے رہیا ساں۔ ایہنے لینا جے۔ کی؟ ہیں؟ نہیں، میرے کہن دا مقصد اے، میں ایس لئی ایہہ کیتا وے کہ ایہہ جوا کھیڈنا چھڈ دیوے۔ میری اج توں بعد توبہ، میں جوا چھڈ دیاں گا۔ ایہہ میرا نمبر لگ گیا، مینوں منشی نے دسیا سی۔ ادھر آ، او سناں لاؤن والی گو۔ او لنڈے دے بھائی مراد۔ او ساریاں جھوٹیاں خبراں پنڈ چ توں کراؤندا اے۔ چھوٹے چودھری جی، مینوں معاف کر دیو۔ کی ہویا؟ آہ بکو نے نا تہاڈے کولوں میری کرائی سی بے عزتی۔ اگے تیری بڑی۔ اوہدا بدلہ لین واسطے میں ایہدے نال جھوٹھ بولیا۔ تے ایس بدلے دی اگ نے مینوں بھلا دتا سی کہ دھیاں سب دیاں سانجھیاں ہوندیاں۔ سچ کہیا کسے سیانے نے کہ حسن کہندا میں سب توں وڈا، میری دنیا زیارت کردی۔ دولت کہندی میں سب توں وڈی، میرا خلقت پانی بھردی۔ عقل کہندی میں سب توں وڈی، جیہڑی وچ کچہریاں لڑدی۔ تقدیر کہندی تسی تنے جھوٹیاں، میں جو چاہواں سو کردی۔ چلو، آ میرا پتر، چل اندر چلیے۔ او کدھر؟ اوئے ادھر۔ پاگل اے، میں کھڑنی اے، پاگل اے۔ چلو، جاؤ۔ آ ٹھہر جاؤ، یاراں دوستاں نوں میں کہہ کے آیا، میں لے کے۔ اوئے۔ چلو، چلو۔ مینوں وی